مترو، اج دا ایہہ دن اس گل دی مثال دے رہیا ہے کہ پنجابی زبان یا زباناں دے حق لئی جنہاں بچیاں نے قربانی دتی، اوہناں دی یاد وچ دن منایا جا رہیا ہے۔ میں سمجھنا واں کہ اوہ بنگالی بچیاں دی یاد وچ ایہہ دن منانا اس گل دی عکاسی کردا ہے کہ سانوں اپنی زبان واسطے کسے وی قربانی توں دریغ نہیں کرنی۔ اج 21 فروری دا دن سانوں پنجابی بالخصوص پنجابی اس گل دی نشاندہی کردا ہے۔ اپنا مائیک بڑھا دینا سی۔ سانوں اپنی زبان واسطے، اپنے کلچر واسطے، اپنی رہتل واسطے، اپنے وسیب واسطے اور اوہدی بہتری واسطے اک مٹھ ہو کے تے کجھ نہ کجھ ایسے اقدامات کرنے ہون گے جس نال اسیں پنجابی بچا۔ میں سمجھنا ہاں کہ پنجابی زبان بہت رچ وڈی زبان ہے اور جیویں اس گل واضح طور تے گل موجود ہے کہ پنجابی 10 وڈیاں زباناں وچ شامل ہے، لیکن بدقسمتی کہ پنجاب وچ ایہہ گل سکڑی۔ پنجابی نوں پنجابی دے طور تے لاگو نہیں کیتا گیا، پنجابی نوں ذریعہ تعلیم نہیں بنایا گیا۔ اور ایہدے واسطے میں سمجھنا کہ پنجابی پڑھاؤ تحریک اور تمام اوہناں تنظیماں دی کوشش قابل قدر ہے جنہاں اس تحریک نوں اگے ٹوریا اور ایہدے واسطے ایہدے پریاس کیتے۔ میں سمجھنا کہ اج دے دن ایتھے ایہہ پنجابی دانشوراں، پنجابی سکالر، پنجابی منڈیاں تے کڑیاں دی موجودگی اس گل دی عکاسی کردی ہے کہ پنجابی اپنی زبان نوں ذریعہ تعلیم بنان واسطے ہر قسم دی قربانی دین تیار ہے۔ میں سمجھنا کہ اس پروگرام نوں آرگنائز کرن والی تنظیم مبارکباد دی مستحق ہے جو اوہناں ایہناں دوستاں نوں اکٹھے کر کے اس اک تحریک دی شکل بنا دتی ہے۔ اور انشاءاللہ میں سمجھنا کہ اگر پنجابی اسے طرح، اگر پنجابیاں اسے طرح اپنی زبان دے حقاں دی آواز چکی اور اسے طرح اکٹھے ہو کے اور مینوں اس گل تے مجبور کیتا، انشاءاللہ میں نہیں سمجھدا اوہ دن دور نہیں جدوں پنجابی زبان اپنی تعلیم، پنجابی نوں بڑھاوا ملے گا اور ساڈی نسل بابا بلھے شاہ نوں پڑھ سکے گی، وارث شاہ نوں پڑھ سکے گی، سلطان باہو نوں پڑھ سکے گی، میاں محمد پڑھ سکے گی۔ اور میں سمجھنا واں کہ ایہدے وچ کلچر نوں پڑھن واسطے ایہہ بہت ضروری ہے کہ اسیں پنجابی نوں ذریعہ تعلیم واسطے اپنے دربے، اپنے تمام وسائل استعمال کریں۔ میں اس پلیٹ فارم توں اس اج دے دن دے حوالے نال گورنمنٹ آف پنجاب توں ملتمس ہاں کہ اوہ پنجابی نوں ذریعہ تعلیم بنان واسطے اپنا کردار ادا کرے، اپنے پنجابی آگواں تے رہنماواں دے جو اس حصے دا اپنا کردار ادا کرے۔ اور ایہہ ضروری ہے، میں سمجھنا کہ اگر پنجابی زندہ رہے گا، ساڈا کلچر زندہ رہے گا۔ اگر پنجابی زندہ رہے گی تو بابا بلھے شاہ زندہ رہے گا۔ اگر پنجابی زندہ رہے گی تو سلطان باہو پڑھ سکاں گے۔ اگر پنجابی زندہ ہووے گی تو میاں محمد بھائی پڑھے گا۔ سو ایہدے واسطے ضروری ہے کہ اسیں اس تحریک نوں مٹھیاں نہ پین دئیے۔ اسیں اس حصے اپنا کردار ادا کریے اور ہر بندہ جتھے جتھے موجود ہے، اوہ پنڈ وچ، تھاں وچ، گراں وچ، اوہ اس گل دی منگ کرے اپنے عوامی نمائندیاں کولوں، اپنے لیڈراں کولوں، کہ پنجابی دے نفاذ دی اپنے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میاں آصف کو بلائیے گا، میاں آصف۔ پنجابی مادری زبان دے دن دے موقع دے اتے اس وقت جیہڑی ماں بولی دیہاڑ نے، ساڈے دوستاں نے، ساڈے متراں نے جو انتظام کیتا ہے، اسیں ایہناں ساریاں نوں خوش آمدید کہندے ہاں۔ تے لاہور پریس کلب سمیت تمام پلیٹ فارم دے اتے ایہناں دی اس جدوجہد دے نال ہیگے آں تے انشاءاللہ تعالیٰ ایہہ جدوجہد اک دن کامیاب ہوئے گی۔ چوہدری اعتزاز احسن صاحب والی گل ہے کہ کوئی وی قوم اپنی زبان توں ہٹ کے ترقی نہیں کر سکدی۔ انشاءاللہ تعالیٰ اسیں اپنی زبان نوں، اپنے اس ماں بولی نوں اپنے دفتراں وچ، اپنے سکولاں وچ، اپنے کالجاں وچ تے اپنی یونیورسٹیاں وچ لاگو کراں گے۔ میں اک واری فیر ماں بولی دیہاڑ دا انتظام کرن والے اپنے تمام دوستاں نوں خوش آمدید کہنا، اوہناں دی جی آیاں نوں آکھنا تے اوہناں دی ہر کوشش دے نال اسیں کھڑے ہاں۔ بہت شکریہ۔ ایتھے اکٹھے ہو کے اپنی پرانی منگ دا دوبارہ اسیں اظہار کرن واسطے اکٹھے ہوئے ہاں کہ آئین دے اندر لکھیا ہویا ہے آرٹیکل 251 دے وچ کہ صوبائی اسمبلیاں اپنے صوبیاں دیاں زباناں واسطے، اوہناں دے وادھے واسطے، اوہناں دی تعلیم واسطے اوہناں دے وچار نوں پھیلان واسطے اپنا اپنا کردار ادا کرن گے۔ ایس گل لئی پروین ملک ہوراں تے باقی کئیاں دوستاں، پنجابی سوجھواناں نے سپریم کورٹ دے وچ وی جا کے اپنی بینتی کیتی اور منگ پائی سی۔ اوہدے تے اک آرڈر we ہو گیا سی۔ اس آرڈر دی روشنی دے وچ فیر اسیں ہائی کورٹ وی گئے ساں کہ اس آئین دے اندر دتا ہویا جیہڑا ساڈا حق ہیگا اے، اس حق نوں سانوں دتا جائے اور صوبائی اسمبلیاں جیہڑیاں نیں اوہ اپنے صوبے دی زبان واسطے اپنا کردار ادا کرن۔ لیکن اوتھے جا کے حسن مرتضیٰ توں علاوہ سارے لوک اپنی ماں بولی وچ گل نہیں کردے۔ ساڈا ایہہ مطالبہ ہیگا اے کہ پنجاب اسمبلی دی کارروائی وی پنجابی دے وچ ہونی چاہیدی اے اور پنجاب دے جیہڑے نمائندے نیں اور جیہڑے لوک پنجاب دے وچ آ کے بیٹھدے نیں ایوان دے وچ، اوہناں نوں پنجابی دے وچ گل کرنی چاہیدی اے اور پنجابی زبان دے حوالے دے نال جیہڑی کارروائی ہیگی اسمبلی دی، اوہ وی پنجابی دے وچ ہونی چاہیدی اے۔ پہلی توں لے کے پنجویں تک لازمی تعلیم تے ہونی چاہیدی اے، لیکن ایہہ لازمی مضمون دے طور تے وی بی اے تک پڑھانی چاہیدی اے۔ تے اسیں اج سارے اکٹھے ہو کے اپنے اس مطالبے نوں، اپنی اس منگ نوں دوبارہ اج اکٹھے ہو کے اپنی اچی آواز دے نال اپنی منگ نوں اسیں ایہہ ترلا کرنے آں، اسیں ایہہ بینتی کرنے آں کہ صوبے دے وچ اس زبان دی ترویج واسطے اور ایہدے وادھے واسطے اپنا کردار ادا کیتا جائے۔ بڑی مہربانی۔ اور اج جیہڑے سارے دوست اسیں آئے آں، اسیں اپنی ماں بولی دے ضامن بن کے ساری زندگی ایہہ جدوجہد جاری رکھاں گے۔ Thank you very much. ایہہ نیں، ایہہ سن جناب۔ اساں ایہدا اک نعرہ تے لاؤ تسیں، پنجابی کہنا اے۔ اساں لے کے رہنی ایہہ بولی ساڈی، باہو دی بولی، بلھے دی بولی، وارث دی بولی، بھگتاں دی بولی، پنجاب دی بولی۔ ایہہ حق آ ساڈا، اساں لے کے رہنی۔ ہن میں بابا نجمی ہوراں نوں، ہاں، پرویز ونڈل جی، اوہناں نوں اسیں اوہناں دا سواگت کرنے آں، جی آیاں نوں۔ بہت سارے متر ساڈے جنے وی آئے نیں، اوہناں ساریاں دا سواگت اے۔ کنول فروز صاحب دا شکریہ۔ ایہہ سب توں وڈا، ساڈے اج دے اکٹھ دی سب توں وڈی منگ، بنیادی منگ ایہہ وے کہ پرائمری توں پنجابی پڑھاؤ۔ پرائمری توں، پرائمری توں، پرائمری توں۔ سو پنجاب سرکار کولوں ساڈی ایہہ منگ اے کہ پنجابی نوں، پنجاب دے وچ کیہڑی زبان دا حق بندا اے پنجابی توں علاوہ؟ پنجابی سانوں چاہیدی اے تاں جے اسیں اپنے ورثے نال، تاریخ نال، اپنے اصل دے نال جڑ سکیے۔ ہن میں بابا نجمی ہوراں کولوں اوہناں دی آواز سننے آں۔ تھوڑے جیہے نال ہو جائے، ایدھر اینڈ ہو گیا جی، ڈگ رہے۔ خیال اے بابا جی۔ ایہہ ساڈی منگ اج دی نہیں، بڑے چر دی منگ اے۔ اور ایہدے وچ ساڈے پرچار والیاں نے، مدثر اقبال بٹ ہوراں دا ایہہ بڑا شکریہ کہ اس تنظیم نوں، اس گل نوں لوکاں دے گھر گھر تک اپڑاون دی کوشش کر رہی اے۔ انشاءاللہ آئندہ جیہڑا اسیں 12 مارچ نوں پروگرام کرنا اے، 14 مارچ نوں، اوہ اس توں وی بھرواں ہووے گا۔ ایتھے انشاءاللہ پیر دھرن نوں تھاں نہیں ملے گی۔ تے امبر دا، امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا۔ امبر دا، امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا اور رب دے نال پنجابی وی بول کے ویکھاں گا۔ امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا تے اچا کر کے میں جاواں گا جگ تے بول پنجابی دا۔ اچا کر کے میں جاواں گا جگ تے بول پنجابی دا۔ گھر گھر وجدا لوک سنن گے اک دن ڈھول پنجابی دا۔ گھر وجدا لوک سنن گے اک دن ڈھول پنجابی دا۔ تے ساڈا حق نہیں دیندے جیہڑے، ساڈا حق نہیں دیندے جیہڑے، ایسی تیسی اوہناں دی۔ ساڈا حق نہیں دیندے جیہڑے، ایسی تیسی اوہناں دی۔ ہون نہیں دیندے کھلے ویہڑے، ایسی اوہناں دی۔ ناں تے میرا وی اے رانجھا، ساڈے ساریاں دا، اسیں رانجھے آں۔ ناں تے میرا وی اے رانجھا، پر میں ونجھلی والا نہیں۔ ناں تے میرا وی اے رانجھا، پر میں ونجھلی والا نہیں۔ اور ٹکاں تے سہی بابا کھیڑے، ایسی تیسی اوہناں دی۔ اور ٹکاں تے بابا کیہڑے، ایسی تیسی۔ اکھراں وچ سمندر اکھاں، اکھراں وچ سمندر اکھاں، میں اقبال پنجابی دا۔ اکھراں وچ سمندر اکھاں، میں اقبال پنجابی دا۔ جھکھڑاں دے وچ رکھ دتا اے دیوا بال پنجابی دا۔ تے جیہڑے آکھن، جیہڑے آکھن وچ پنجابی وسعت نہیں، تہذیب نہیں، پڑھ کے ویکھن وارث، بلھا، باہو، لال پنجابی دا۔ او پڑھ کے ویکھن وارث، بلھا، باہو، لال پنجابی دا۔ تے دھوڑاں نال کدے نہیں مرنا شیشے دے لشکارے نے۔ دھوڑاں نال کدے نہیں مرنا شیشے دے لشکارے نے۔ جنی مرضی تکھی بولے اردو پال پنجابی دا۔ اک شعر ہے کہ اسیں کیوں نہیں اپنی زبان بولدے؟ اوئے اسیں کیوں نہیں اپنی زبان بولدے، جیویں ساڈے سندھی تے پٹھان بولدے، جیویں ساڈے سندھی تے پٹھان بولدے؟ انج ای گل ہے جی۔ اعتزاز صاحب دی گل کرو۔ ہاں، بھٹہ صاحب دی جی، ہاں۔ ڈاکٹر سعید بھٹہ صاحب جیہڑے چیئرمین نیں اورینٹل کالج پنجابی ڈیپارٹمنٹ دے، اوہناں دا سواگت، اوہناں دے سارے پروفیسرز دا وی سواگت ہے۔ بڑی محبت توں ایہدے وچ رلے نیں ساڈے ساریاں دے نال۔ ہن میں جناب سینیٹر اعتزاز احسن ہوراں نوں کہواں گا کہ اوہ اپنے وچار ساڈے نال سانجھے کرن۔ جناب سینیٹر اعتزاز احسن جی۔ پریس کر لینا ریکارڈنگ۔ تالیاں، تالیاں وجاؤ۔ جیوے جیوے، جیوے جیوے، جیوے جیوے، جیوے جیوے۔ جناب بابا نجمی صاحب، محترمہ ملک پروین صاحبہ، دوستو، بھراوو، بزرگو، میریو بھینو، سب توں پہلاں تے میں شکریہ کرنا چاہنا، ودھائی دینا اوہناں دوستاں، بھراواں، پنجابی دے سپوتاں نے، جنہاں ایہہ اج محفل جمائی ہے اور ایہہ تقریب، اس دا اہتمام کیتا ہے اور سانوں سب نوں اوہناں سدا دتا ہے، جنہاں دے سدے تے اسیں آئے ہاں۔ ایہناں نے اک واضح اور دلیر قدم چکیا ہے اور سانوں ایہناں دے نال اس قدم ہی نہیں، اخیرلی منزل تک جانا ہوئے گا۔ اور سارے زندہ باد جی، زندہ باد۔ ایتھے چونکہ پروفیسر صاحبان وی آئے نیں، دانشور وی نیں، پنجاب دے جیہڑے زیادہ سوچ وچار کرن والے پنجاب تے، ماں بولی تے، اوہدے اثر تے، میں اوہناں ولوں، اوہناں بھراواں اور بھیناں ولوں میں ایہہ ساری قوم نوں اک سوال کرنا چاہنا۔ میرا سوال ایہہ وے کہ کیا اوہ دس سکدے نیں کہ دنیا دی 50 ترقی یافتہ قوماں، اوہناں نوں لے لو، 50 ترقی یافتہ قوماں، 50 ترقی یافتہ قوماں وچ جیہڑیاں کہ واضح ثبوت ہے اوہناں ترقی دا، اوہناں دی ترقی دا واضح ثبوت ہے۔ ثبوت ایہہ وے کہ اوہ چند تک وی پہنچے نیں، اوہ خلاواں نوں چیر کے مریخ پہنچ رہے نیں، اوہناں نے چھاتیاں، سینے چیر کے دل نویں لا دتے نیں۔ اوہ سمندراں دے سینے چیر کے 5-5 میل تھلے جا کے سانوں فلماں وکھا رہے نیں۔ ایہہ واقعہ ہے، اوہناں ترقی کیتی ہے۔ موٹر کار اوہناں بنائی، ریلوے انجن اوہناں بنایا، ہوائی جہاز اوہناں بنائے، سیٹلائٹ اوہناں بنائیاں، ٹیلی ویژن اوہناں بنایا۔ ٹیلی ویژن تسیں دیکھو کہ 2000 میل دور اک بالر گیند سٹ رہیا ہے اور تسیں اوسے وقت اپنی بیٹھک وچ بیٹھ کے، اپنے گھر بیٹھ کے اس گیند دے تروپے وی، 100 میل دی رفتار تے اوہ گیند سٹدا ہے اور تسیں 2000 میل دور بیٹھے اوسے وقت اوہدے تروپے وی گن سکدے ہو۔ ایہہ اوہناں قوماں بنائیاں جنہاں نے ترقی کیتی ہے۔ اساں نہیں کوئی ترقی کیتی، کوئی ایجاد ساڈے ذمے کوئی نہیں۔ ساڈے ذمے اکو بندے نوں، اکو پنجابی نوں اوہ ملیا سی انعام، جی، نوبل انعام اکو بندے نوں ملیا سی، اس نوں وی اسی اپنا نہیں سمجھدے۔ ہن ایہہ جیہڑا اے، اچھی گل اے، کیا کہنا؟ ایہہ میں پچھنا، کیا کسے ایہناں 50 قوماں وچوں کسے اک قوم نے ترقی کیتی اے؟ ڈاکٹر عبدالسلام۔ کسے اک نے ترقی کیتی اے اپنی ماں بولی وچ؟ کسے توں علاوہ کسے زبان نوں، کسے زبان وچ اپنے بچیاں نوں پڑھا کے؟ کیا جرمناں نے انگریزی پڑھائی اے بچیاں نوں؟ کیا فرانسیسیاں نے چینی وچ تعلیم دتی اے؟ کیا روسیاں نے پنجابی پڑھائی اے بچیاں نوں؟ کیا اٹالیناں نے، اطالویاں نے اوہ جاپانی پڑھائی اے؟ کیا جاپانیاں نے اطالوی پڑھائی اے؟ سب نے اپنے بچیاں نوں ماں بولی پڑھائی اے۔ چینیاں نے چینی پڑھائی اے، فرانسیسیاں نے فرانسیسی پڑھائی اے، انگریزاں نے انگریزی پڑھائی اے، جرمناں نے جرمنی پڑھائی اے، روسیاں نے روسی پڑھائی اے۔ اوہ قوماں کتھے نکل گئیاں نیں؟ اسی اجے اپنے بچیاں نوں الجھناں پائیاں نیں۔ اوہناں نال اسی انگریزی چ گل کرنے آں، اوہ انگریزی نوں اردو وچ لیاندے نیں۔ اوہناں دا دماغ اردو لیاندا اے، اردو توں پنجابی لیاندا اے۔ پیو کھلوتا ہوندا، کہہ رہیا، "پنجابی چ بول۔" اوہ انگریزی توں ترجمہ کر کے اردو چ کردا، اردو توں پنجابی چ کردا اے، فیر اوہ گل کردا اے۔ اینے الجھے رستے تے صدیاں تے محیط اوہ قوماں کتھے اگے نکل جاندیاں نیں، ساڈا بچہ اجے ترجمہ ای کر رہیا ہوندا اے۔ سو اس گلے ایہہ بڑا ضروری اے کہ ماں بولی وچ پڑھایا جائے بچیاں نوں۔ اور پنجابی ساڈی ماں بولی اے۔ بلھے شاہ دی پنجابی، وارث شاہ دی پنجابی، سلطان باہو دی پنجابی، بابا فرید دی پنجابی۔ خواجہ فرید پنجابی۔ بابا فرید دی پنجابی دے اشلوک، 80% جیہڑی سکھاں دی گرنتھ صاحب اے، اوہ اشلوک نیں بابے فرید دے۔ خواجہ فرید دی پنجابی۔ ایہہ پنجابی زبان ہی ساڈے واسطے ترقی دا ذریعہ بن سکدی اے، ورنہ ترقی نہیں ہونی اگر ایہہ انگریزیاں یا کوئی ہور زباناں بولدے رہے۔ اوہ اپنی زبان بولاں گے، اوہدے وچ سوچاں گے، اوہدے وچ خواب ویکھاں گے تے اوہدے وچ اسی ترقی کراں گے۔ اور ایہہ وقت لنگھدا جا رہیا اے، اسی پچھے رہندے جا رہے آں۔ ہن پنجابیاں نوں بولنا چاہیدا اے، نکلنا چاہیدا اے۔ ایہہ ورنہ میں بابا نے جی، تہاڈی اجازت نال، تہاڈے گوڈیں ہتھ لا کے اک قطعہ پڑھنا چاہنا اپنا۔ بسم اللہ۔ اجازت، اجازت۔ بسم اللہ۔ ایہدا عنوان اے شہر دے لوک۔ پنجابیاں نال ایہہ ہونا جے، شہر دے لوک۔ جدوں چور سرہندیوں ہٹ جاوے، جدوں چور سرہندیوں ہٹ جاوے، تاں ڈر ڈر اکھاں کھولدے نیں۔ جدوں چور سرہندیوں ہٹ جاوے، تاں ڈر ڈر اکھاں کھولدے نیں۔ جدوں لتاں باہواں کٹ جاون، ایہہ مردے اودوں بولدے نیں۔ کیا کہنے! جیے پنجاب، جیے پنجاب، جیے پنجاب۔ جیے پنجاب۔ بہت شکریہ اعتزاز حسن جی۔ اور میں راشد محمود ہوراں نوں کہواں گا، جو ساڈے ملک دے لیجنڈری آرٹسٹ نیں، فنکار نیں، شاعر نیں، بہت اعلیٰ کمپیئر نیں، میرے متر نیں، جناب راشد محمود جی، اوہناں نوں کہواں گا کہ اوہ اپنے وچار ساجھے کرن۔ پنجابی پیارے جیہڑے نیں، کجھ تنظیماں، کجھ ساڈے سجن جیہڑے نیں، اپنے اپنے ذہناں چ ایہو ای منگ لے کے تے کھلوتے نیں، لیکن اج ساڈے اس لاہور چ ساڈیاں کئی پنجابی زبان دی اس ترویج لئی ایہدی جیہڑی اج اسی اک جلسے دا سماں بنا لیا تے ایہہ بڑی خوشی دی گل اے۔ ساڈی ایہہ جیہڑی ڈیمانڈ اے، ایہہ حق ای ساڈا جی۔ دوسرے صوبیاں چ، سندھ چ سندھی، کے پی کے چ پشتو، بلوچستان چ بلوچی، تے پنجاب چ پنجابی کیوں نہیں؟ پنجاب دا اس 73، 74 سالہ تاریخ چ اک سب توں وڈا جیسچر اے۔ جس دن اسی پنجابی زبان چ ساریاں نے رل کے کہیا نا، آوے ای آوے، تے شام نوں اوہ آ گئے نیں۔ تے جس دن پنجابیاں نے رل کے کہیا، جاوے ای جاوے، تے شام نوں رہیا نہیں۔ پنجابی، پنجاب دا سب توں وڈا صوبہ، سب توں وڈی میجارٹی، ساڈی گل ای کوئی نہیں سندا پیا۔ آپس چ اوہنے ایہہ کیتا، اوہنے ایہہ کیتا، تسی ساریاں نے رل کے ساڈے ملک نال کیتا۔ ساڈی ڈیمانڈ اے، سانوں ساڈی ماں بولی بولن دیو بھئی، سانوں ساڈے نصاب چ شامل کرو، ساریاں زباناں سکھو۔ ایہدے چ کی آرڈر؟ کون اے جیہڑا ایہنوں امپلیمنٹ نہیں کردا پیا کہ سکولاں چ پڑھائی جائے؟ ساڈی ماں بولی زبان جیہڑی اے، اسی جیہڑی اپنی چھوٹے لفظاں چ وڈی گل کر سکنے آں۔ ساڈے بابے پڑھ لو، اوہدے برٹرینڈ رسل دے 16 والیوم پڑھن دی، یا میکسم گورکی، دوسرے کسے نوں پڑھن، میکسم گورکی یا کسے وڈے سکالراں نوں، اپنے بابے پڑھ لو۔ ساڈا میاں محمد بخش کہندا کہ اچا ناں لکھایا جس نے، چلھے دے وچ سڑیا، نیواں لنگھ لنگھ جاندا ہویا۔ خدا دا واسطہ جے، اپنی زمین نال، اپنے لوکاں نال جڑ جاؤ تے جیہڑا ساڈا رائٹ اے، ایہہ کر دیو اپنیاں اداواں۔ اسی سارے پاکستانی آں اور ساڈی ساریاں دی جیہدی جیہدی جو وی ماں بولی اے، اوہدا رائٹ اے، اوہدا حق اے۔ سانوں ساڈا ایہہ حق جیہڑا ملنا چاہیدا۔ اج کافی وڈا سارا اکٹھ ہو گیا۔ اگے اگر نہ سنی گئی تے فیر اسی سارے پنجاب چوں سارے پنجابی اک دن اکٹھے کر کے فیر ڈیمانڈ کر لاں گے تے فیر اوس دن ہو جائے گا۔ بہت شکریہ۔ ساڈے متر جناب الیاس گھمن صاحب، جو بہت سوہنے ناولسٹ وی نیں، کہانی کار نیں، الیاس گھمن ہوراں نوں کہواں گے کہ اوہ اپنے وچار سانجھے کرن۔ اک منٹ، گھمن صاحب، صرف اک۔ میں، سوری، گھمن صاحب توں میں معافی چاہندا ہاں۔ میں کجھ دوست جیہڑے ایس ٹائم پہنچے، اوہناں نوں میں جی آیاں نوں آکھنا چاہندا ہاں۔ منشا بلگن صاحب، جی این این دے نیوز ڈائریکٹر، پنجابی پیارے سر، میں تہانوں جی آیاں نوں آکھدا۔ پروفیسر شہزاد جوئیہ صاحب ایس ویلے پہنچ چکے نیں، میں تہانوں جی آیاں نوں آکھدا۔ اک ہور ساڈی لیفٹ دی سیاست دا، عوامی اور سٹوڈنٹ حقاں دا وڈا نام پروفیسر عمار علی جان اپنے ساتھیاں دے سمیت ایتھے پہنچ چکے نیں۔ میاں محمد اکرام وٹو صاحب، ساڈے منچن آباد دے نامی گرامی پولیٹیشن، دانشور، اوہ ساڈے نال ایتھے موجود ہن۔ فضل جٹ صاحب، تیمور افغانی صاحب، بہت سارے دوست ساڈے ایتھے پہنچ چکے ہن۔ ساڈے نال ملک مجاہد حسین کھوکھر پہنچ چکے ہن، جیہڑے گل بات کرن گے۔ عمار علی جان صاحب دی گل کراواں گے، لیکن ایہناں توں، الیاس گھمن صاحب توں بعد کروانے آں۔ پروفیسر ڈاکٹر سعید بھٹہ صاحب اور امتیاز عالم صاحب، جو سیفما دے موہری نیں، دانشور نیں، اوہناں نوں وی اسی ویلکم کرنے آں۔ جناب امتیاز عالم صاحب نوں۔ آؤ ہن اک واری کھل کے نعرے مارو، پنجابی آکھو گے، اساں لے کے رہنی پنجابی۔ وارث دی بولی پنجابی۔ بلھے دی بولی پنجابی۔ فرید دی بولی پنجابی۔ باہو دی بولی پنجابی۔ شاہ حسین دی بولی پنجابی۔ میاں محمد دی بولی پنجابی۔ میں ہن الیاس گھمن ہوراں نوں کہواں گا کہ اوہ اپنے وچار سانجھے کرن۔ ایہہ سب توں پہلاں پنجابی دا نعرہ ہونا چاہیدا اے۔ پرائمری توں پنجابی پڑھاؤ، پرائمری توں پنجابی پڑھاؤ۔ پرائمری توں پنجابی پڑھاؤ۔ پنجابی ذریعہ تعلیم بناؤ، پنجابی زبان ذریعہ تعلیم بناؤ۔ پنجابی زبان ذریعہ تعلیم بناؤ۔ پرائمری توں پنجابی پڑھاؤ۔ پرائمری توں پنجابی پڑھاؤ۔ 36 ضلعیاں دی زبان پنجابی، پنجاب دی بولی پنجابی۔ 36 ضلعیاں دی بولی پنجابی۔ پورے پنجاب دی بولی پنجابی۔ 36 ضلعیاں دی بولی پنجابی۔ پورے پنجاب دی بولی پنجابی۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ گزارش ایہہ وے کہ ایہہ جیہڑا اسی ماں بولی دیہاڑ منا رہے آں، ایہدے اگے اک پورا دہاکا آ رہیا اے، جیہڑا 2022 توں لے کے 2032 تک اے۔ یونیسکو نے پورے 10 سال دے دتے نیں ماں بولیاں دی تعلیم دے لئی۔ ایہدا مطلب اے سانوں ہنے تیار ہونا چاہیدا اے۔ ساڈے ویر دسن گے، وٹو صاحب، کہ ساڈے دانشوراں نے سارے پنجابی کورس تیار کر لئے نیں۔ صرف لوڑ اک کمٹمنٹ دی، اک جذبے دی۔ ایہہ 74 سالاں وچ پنجابی زبان کیوں نہیں لاگو کیتی گئی؟ کی سمجھدی اے گورنمنٹ؟ جیویں بنگال دے وچ 1952 وچ پنج طالب علماں اپنی جان جیہڑی اے قربان کیتی سی ماں بولی اتے، کی اوہ ساڈیاں وی جاناں لینا چاہندے نیں؟ کی اوہ پنجابیاں نوں چاہندے نیں کہ اوہ وی شہادت دین، اوہ ایتھے شہادت دین؟ نہیں، اس توں پہلاں پنجابی زبان نوں لازمی ذریعہ تعلیم بنایا جائے، پرائمری توں لے کے بی اے تک پنجابی پڑھاؤ۔ ماں بولی جے بھل جاؤ گے، ککھاں وانگوں رل جاؤ گے۔ اک واری فیر نعرہ، ماں بولی جے بھل جاؤ گے، ککھاں وانگوں رل جاؤ گے۔ ماں بولی جے بھل جاؤ گے، ککھاں وانگوں رل جاؤ گے۔ آخری نعرہ، پرائمری توں پنجابی پڑھاؤ۔ پرائمری توں پنجابی پڑھاؤ۔ پرائمری توں پنجابی پڑھاؤ۔ شکریہ۔ نعرہ پنجابی! شکریہ۔ نعرہ پنجابی! زندہ باد۔ پنجاب ٹیچرز یونین دے دوست ایس ویلے سانوں اوہناں نے جوائن کیتا اے، اسیں اوہناں نوں دلوں جی آیاں نوں آکھدے ہاں۔ پنجابی لہر پوری دنیا دے وچ اک وڈا پنجابی چینل، اوہناں دے آگو، اوہناں دے چیئرمین ناصر ڈھلوں صاحب ساڈے نال ہن۔ وقار بھنڈر، میں تہانوں جی آیاں نوں آکھدا، تسیں اپنے ویلے دے وچوں خاص ٹائم کڈھ کے آئے۔ تے حفیظ امین صاحب اپنے وچار سانجھے کردے نیں۔ مشہور صحافی امین حفیظ صاحب۔ نعرہ، نعرہ پنجابی! نعرہ، نعرہ پنجابی! اج بڑی خوشی دا وقت اے کہ سانوں پنجاب دے وچ پنجاب اسمبلی دے سامنے پنجابی لوکاں دا جیہڑا اکٹھ اے، ایہہ اس گل دی بڑی زبردست نشاندہی اے کہ پنجابی اپنی پنجابی زبان نال پیار کردے نیں اور پنجابی نوں اگے ودھانا چاہندے نیں۔ تے فیر مسئلہ کتھے وے؟ مسئلہ ایہہ وے کہ ساڈے پچھے جیہڑی پنجاب اسمبلی اے، ایہنوں چاہیدا اے تے پنجاب دے وچ پنجابی زبان نوں ایس طرح اگے لے کے چلے کہ جیویں لوکی انگریزی نوں لے کے ٹردے نیں۔ تالیاں۔ ساہ لین دتا کرو مقرر نوں۔ پنجابی زبان جنی دیر تک کتاباں توں شروع نہیں ہوئے گی، گھر دے اندر ماں باپ اپنے بچیاں نال پنجابی نہیں بولن گے، پنجابی کدی، پنجاب دی زبان اگے نہیں ودھ سکدی۔ اسیں پنجاب دی زبان دے حق وچ تقریراں تے کردے ہاں، لیکن بچے سکول داخل کران وقت اوہ سکول دا انتخاب کردے ہاں جتھے اردو پڑھائی جاندی اے، جتھے انگریزی پڑھائی جاندی اے۔ سانوں پنجابی دے ودھان واسطے ضروری اے کہ اسیں اپنے بچیاں نوں چاہے انگریزی سکولاں چ داخل کرائیے، چاہے اردو سکولاں چ داخل کرائیے، پر گھر دے اندر اوہناں دے نال ایس طرح پنجابی بولیے جیویں سرائیکی بندہ سرائیکی زبان اپنے بچیاں نال بولدا اے۔ پورے پنجاب دی زبان پنجابی۔ اور پٹھان اپنے پشتو نال بولدا اے، صرف پنجابی۔ اور میں اینڈ تے صرف اینا ہی کہواں گا، سارے پنجابی دوستاں دے نال۔ نعرہ، نعرہ، نعرہ پنجابی! پنجاب دی ونڈ، پنجاب دی ونڈ نامنظور۔ بڑی چنگی گل اے، پنجاب دی ونڈ نامنظور، پنجابی زبان، پنجابی زبان۔ ہن میں اینڈ تے اپنی آخری گل کہواں گا، پنجابی دوستاں دے نال ذریعہ تعلیم پنجابی دا مطالبہ۔ امین حفیظ، جیو نیوز، لاہور۔ Very good. اس طرح نہیں بولیا جس طرح میاں صاحب نے سنایا۔ لو دوستو، اک وڈی اناؤنسمنٹ جیہڑی خاص اچیچے طور تے اسیں کرن چلے ہاں۔ پاکستان کبڈی ٹیم دے کیپٹن شفیق چشتی صاحب ساڈے درمیان ایس ٹائم موجود ہن۔ میں چاہواں گا کہ تالیاں نال اوہناں دا استقبال کیتا جاوے۔ نارووال توں رتن لال، ساڈی ہندو کمیونٹی دے دوست، اوہ ایتھے پہنچ چکے نیں۔ اک ہور وڈا نام جنہاں نوں میں جی آیاں نوں آکھدا ہاں، بیوروکریسی دا وڈا نام فخر چیمہ صاحب، سیکرٹری واپڈا، اوہ وی ایتھے ساڈے کول پہنچ چکے نیں۔ اسی اوہناں نوں جی آیاں نوں آکھدا۔ ایہناں سارے دوستاں دی گل تہاڈے نال اسی سانجھی کراں گے۔ فی الحال ساڈے نال کھڑے نیں عمار علی جان صاحب، میں چاہواں گا کہ ایہہ کجھ گل بات سانجھی کرن۔ عمار علی جان اک انقلابی سوجھوان نیں، ڈاکٹر نیں، پروفیسر نیں اور ساڈے نوجواناں دے اک آگو نیں۔ میں پروفیسر عمار علی جان ہوراں نوں کہواں گا کہ اوہ اپنے وچار سانجھے کرن۔ صرف اک اناؤنسمنٹ۔ بیرسٹر عامر سندھو صاحب اچیچے طور تے یو کے توں تشریف لیائے۔ اسی سر تہانوں جی آیاں نوں آکھدے، تہاڈی گل کروانے آں۔ پر تھوڑا جیہا دوستاں دا، ایہہ ساریاں دی گل بات ہوئے گی۔ تے عمار علی جان صاحب، پلیز تسی گل بات جاری رکھو۔ بہت بہت شکریہ ساتھیو۔ اک تے جدوں وی کوئی قوم اپنی زبان توں شرمندہ ہو جاندی اے، تے اوہ صرف زبان توں شرمندہ نہیں ہوندی، اوہ پورا اوہدی تاریخ، اوہدا کلچر، اوہدی جیوگرافی، ہر اپنی پہچان توں، اپنی تاریخ توں شرمندہ ہو جاندی اے۔ ایہہ صرف کوئی غلطی نہیں ہوئی، کوئی صرف چھوٹی بھول نہیں ہوئی، ایہہ باقاعدہ پلاننگ دے تحت ایہہ فیصلہ کیتا گیا کہ پنجابیاں کولوں اوہناں دی زبان کھوہ لو۔ صرف زبان نہیں، اوہناں دا حافظہ وی، اوہناں نوں شرمندہ کرو کہ ہون اوہ پنجابی، لیکن گل کرن کدی اردو وچ، کدی انگریزی وچ۔ ایتھے فرینچ وی بولی جاندی سی، ایتھے فارسی وی بولی جاندی سی، لیکن پچھلے 150 سالاں وچ سکولاں وچ پنجابی دے اُتے پابندی سی۔ اور ایہہ ایس طرح دا نظام بنا دتا گیا اے اج وی کہ کوئی بندہ اینا ہن شرمندہ ہو جاندا اے کہ کوئی پنجابی بولے تاں کہندے نیں پینڈو اے۔ بلھے شاہ دی زبان بولن آلا، بابا فرید دی زبان بولن آلا، صوفیاں دی زبان بولن آلا پینڈو اے۔ تے جیہڑا حاکماں دی، ظالماں دی، غاصباں دی زبان بولدا اے، اوہ ایتھے ماڈرن اے، اوہدی عزت اے۔ زبردست۔ عمار علی جان۔ ایہناں نے پنجابی پڑھاؤ، پنجابی پڑھاؤ۔ ایہناں نے پنجابی۔ ساڈی ماں بولی، ساڈی ماں بولی پنجابی۔ میں بس آخر وچ میں صرف اینی گل کراں گا ساتھیو کہ انسان ایس طرح زندہ نہیں رہ سکدا کہ جذبات اوہدے ہون، لیکن زبان، تصورات، خیالات، خواب کسے ہور دے ہون۔ بہت عرصہ ہو گیا، بہت عرصے توں اسی شرمندہ آں، اپنی پہچان توں شرمندہ آں، اسی اپنی بولی توں شرمندہ آں، اپنی تاریخ توں۔ ہن میرا خیال اے وقت آ چکیا اے کہ پنجابی جیہڑے نیں اوہ فخر نال کہن کہ اسی پینڈو پونڈو نہیں، اسی پنجابی آں، تے اسی ڈٹ کے کہندے آں اسی پنجابی آں۔ بالکل، بالکل۔ اج تسی ویکھ، تسی اوتھے، اور پنجابی کون اے جیہڑا پنڈ دی گل، پینڈو تے ایہناں نے برا لفظ بنایا اے، اوہ اوہی پنڈ دا بندہ اے۔ Proud to be PenDu. صرف اوہی اوہ پنڈ دا بندہ، پنجاب دی پنڈ دا بندہ، جیہنے مودی نوں اج، ساڈا جیہڑا دشمن اے مودی، اوہدی ناک تے دم کیتا ہویا اے۔ ایس ویلے دہلی وچ جیہڑا کسان اے پنجابی، پوری دنیا نوں ہلا دتا اے۔ اور آخر میں اک ہور گل کراں ساتھیو، دنیا چ تسی امریکہ چلے جاؤ، انگلینڈ چلے جاؤ، کینیڈا چلے جاؤ، گورے وی، کوئی افریقہ توں لوکی، لاطینی امریکہ توں لوکی پنجابی زبان دے اُتے، پنجابی میوزک دے اُتے نچدے نیں۔ بالکل، بالکل۔ ساری دنیا کہندی اے یار بڑی خوبصورت بولی اے، بڑی سوہنی بولی اے، بڑے زبردست ایہدے اندر جذبات نیں، بڑی زبردست ایہدے اندر کہاوتاں نیں۔ لیکن اپنے جیہڑے ٹیچر نیں، پروفیسر، میں یونیورسٹیاں چ پڑھاندا، کوئی پروفیسر، کوئی کلاس دے اندر کوئی شخص پنجابی چ گل کر لے تاں اوہدی تذلیل ہوندی اے، اوہدی بے عزتی ہوندی اے کہ تسی اچھی فیملی توں نہیں او، پنجابی چ گل کر رہے او۔ گورے جیہڑے نیں اوہ پنجابی دی تعریف کر سکدے نیں، لیکن اپنے جیہڑے ایتھے ٹیچر نیں اوہ تعریف نہیں کردے۔ ہن وقت آ گیا کہ ٹیچر، پروفیسر، والدین، بچے سارے سمجھ لین کہ جے ساڈی بولی نہیں، جے ساڈی کوئی تاریخ نہیں، تے ساڈی کوئی پہچان نہیں۔ ایہہ جاگن the time اے، تسی پہلا قدم لے لیا اے، تہانوں مبارک ہو۔ ایہہ تحریک ہن رکے گی نہیں، ایہہ ودھدی جائے گی انشاءاللہ۔ بہت بہت شکریہ۔ شکریہ عمار علی جان صاحب۔ تسیں بڑے سچجے ڈھنگ نال انٹرنیشنل لیول تے جس طریقے the mind seat ہے اور ساڈا ایتھے مائنڈ سیٹ ہے، اس نوں بیان کیتا۔ پنجاب University Institute of Punjabi and Culture Studies دے ڈائریکٹر صاحبہ ڈاکٹر نبیلہ رحمان، پروفیسر ڈاکٹر سعادت علی ثاقب صاحب اپنے طلبہ دے نال ایتھے آئے، وڈی گنتری دے وچ، اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ ساڈے نال ہن پاکستان کبڈی ٹیم دے کپتان شفیق چشتی صاحب۔ پوری دنیا دے وچ کبڈی دا اک وڈا نام، جتھے جتھے گئے کھیڈ کبڈی دا نام اچا ہویا۔ ایہہ کی اپنے وچار سانجھے کردے نیں، آؤ ایہناں توں تہانوں سنواندے ہاں۔ شفیق چشتی صاحب، کی آکھدے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے سارے ویراں نوں سلام دی طرفوں۔ تے تھوڑا جیہا جنی دیر اپنا شور کم نہیں کراں گے، اونی دیر سانوں کسے وی سٹیج والے دی آواز نہیں آئے گی۔ اس واسطے تھوڑا جیہا کنٹرول دے وچ، کیونکہ اسیں اک بہت وڈے فیصلے واسطے ایتھے اکٹھے ہوئے ہاں سارے ویر، جیہدے وچ اسیں ساریاں نوں تکلیف دتی۔ تے میں سمجھ سکدا کہ تسیں بڑی دیر دے کھڑے ہو تے تہانوں ایہدی ٹینشن ہے، تھکاوٹ ہے، سارا کجھ ہے۔ ایہدے واسطے تے ساری چیزاں نوں مدنظر رکھ کے تھوڑا جیہا اپنے آپ نوں شور نوں کم کرو تاکہ کوئی وی گل، میں زیادہ ٹائم نہیں لاں گا تہاڈا، زیادہ توں زیادہ 2-4 منٹ ہی لاں گا، کیونکہ بڑی اچھی شخصیات ماشاءاللہ، بڑے وڈے وڈے نام آئے نیں تے میں اوہناں دے سامنے بولنا وی اس طرح دا دوبارہ نہیں سمجھدا کہ میرے کول کوئی الفاظ نہیں اوہناں دی تعریف واسطے یا اوہناں نال کرن واسطے۔ تے گل ایہہ ہے کہ جیہدے واسطے اسیں سارے ویر ایتھے اکٹھے ہوئے ہاں، اس بولی جیہڑی ساڈی ماں بولی پنجابی ہے۔ ایتھے رکھ، ایتھے رکھ، ہن صاف ہو جائے گی۔ ماں بولی پنجابی ہے، اوہدے واسطے اسیں ساریاں نوں محنت، تگ و دو کرنی چاہیدی ہے۔ میں چھوٹی جیہی مثال دینا کہ جدوں اسیں باہر کینیڈا، انگلینڈ کھیلن جاندے ہاں، اودوں اوتھے اک گیم ہے ساڈی جیہڑی کبڈی ہے، اوہدے واسطے اوہ پنجابی اپنی تگ و دو لاندے نیں کہ اوہناں دیاں ساریاں ایکٹیویٹیاں، اوہناں دا فنانشلی، اوہناں دا جنا وی فزیکلی سارا، ساری پاور اوہ اس گیم تے لگدی ہے، کیونکہ اوہناں دی اوہ ماں کھیڈ کبڈی ہے۔ اس واسطے ایہہ ساڈی ماں بولی پنجابی ہے، اسیں ایہدے واسطے کجھ نہیں کر سکدے۔ اسیں ایتھے سارے لوک معذرت نال اکٹھے تے ہو جاندے ہاں، لیکن اسیں گھر جا کے ایہناں چیزاں نوں بھل وی جاندے ہاں کہ نہیں یار، اسیں کس واسطے گئے ساں، کس مقصد واسطے گئے ساں۔ ایہہ مقصد سانوں یاد رکھنا چاہیدا کہ اسیں اس گرمی دے وچ ایس روڈ بلاک کیتا ہے، لوکاں نوں آؤن جان توں وی دقت ہے، لیکن اسیں اس مقصد نوں وی یاد رکھنا کہ اسیں اس مقصد واسطے اکٹھے ہوئے ہاں۔ سارے ویر جیہڑے ایتھے جنے وی لوک نیں، اپنے کم چھڈ کے وی آئے نیں، فیملیاں وی آئیاں نیں، ویر بھین بھرا سارے آئے نیں۔ اس واسطے دیکھو، ہر زبان دی کتاب، ہر زبان پڑھائی جاندی ہے، ہر زبان بولی وی جاندی ہے، لیکن ایہہ پنجابی جیہڑی ہے، ایہہ اسیں بہت گھٹ بولدے ہاں۔ دیکھو، ساڈے ورگے بندے وی باہر جا کے، سکھاں دے بچے جیہڑے نیں، اوہ پنجابی بولدے نیں تے اسیں اوہناں نال کئی واری اردو چ گل کرنی، اوہناں نوں سمجھ نہیں آندی۔ فیر اوتھے اسیں اپنے آپ نوں شرمندہ جیہا محسوس کرنے کہ نہیں یار، اسیں کسے ہور جگہ تے ہاں۔ تے جنہاں نے اپنی پنجابی وی زندہ رکھی ہے، اوہ چاہے جتھے مرضی بیٹھے ہون، جیہڑی جگہ تے مرضی ہون، اوہ اپنی پنجابی نوں نہیں بھلدے، ٹھیک ہے۔ تے اسے واسطے ساڈی جیہڑی پنجابی ہے، اوہنوں ہر مدرسے چ، ہر سکول دے وچ عام کیتا جائے، تاکہ سانوں ایہہ وی پہچان ہووے کہ ساڈے، ویکھو، جدوں پنجابی زبان بولی جاندی سی، اودوں رشتیاں دی پہچان وی سی، اج وی ہے۔ میں غلطی، شاید میرے الفاظ توں تھوڑے صحیح کہہ رہے ہو، صحیح۔ لیکن میں کہہ رہیا کہ جدوں زبان پنجابی بولی جاندی سی، اودوں رشتیاں دے وچ پیار، محبت، خلوص وی سی۔ تے اج اسیں جدوں دے اردو آئے آں، اودوں تے سانوں پتہ وی نہیں ہے کہ ساڈا رشتہ کی ہے، ساڈا ماما کون ہے، ساڈا کزن کون ہے، ساڈا چاچو کون ہے، ایہہ وی نہیں ہے۔ ہن اسیں ساریاں نوں کزن کہندے آں۔ کوئی پھپھی دا منڈا، اوہنوں وی کزن کہندے آں، کوئی چاچے دا منڈا، اوہنوں وی کزن کہندے آں۔ سانوں ایہہ پہلے پتہ ہوندا سی ایہہ ملویر ہے، پھپھیر ہے، ایہہ چچیر ہے ساڈا، لیکن ہن اسیں ایہناں چیزاں نوں بھل گئے آں۔ تے میں زیادہ توں زیادہ جنے وی ساڈے ایتھے شخصیات، جیہڑے ذمہ داران لوک آئے نیں، ساڈے ویر بھرا وڈے، جنے وی ساڈے بزرگ نیں، سارے اوہ آئے نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اوہ فرنٹ لائن تے آن تے فرنٹ لائن تے آ کے تے اپنے آپ نوں اس چیز دے وچ فرنٹ تے کرن، تاکہ ساڈی زبان جیہڑی ہے پنجابی، اوہ بولی جاوے تے ساڈے جنے وی ویر نیں، بھرا نیں، ساڈی آؤن والی جنریشن ہے، اوہ ساری پنجابی نوں سمجھے تے رشتیاں نوں وی سمجھے۔ Thank you. جی شکریہ شفیق چشتی صاحب۔ ساڈے ہور اک اچیچے پروہنے، پروفیسر محمد اشرف نظامی صاحب، پاکستان میڈیکل ایسوسی ایشن دے صدر ہن۔ ایہہ اس ٹائم ساڈے نال موجود ہن۔ نظامی صاحب کتھے ہن؟ میں چاہواں گا کہ نظامی صاحب اپنے کجھ وچار سانجھے کرن۔ اچھا، اس توں پہلے اک اناؤنسمنٹ میں کردا جاواں۔ رتن لال آریہ جی اور اوہناں دے دوست، ایہہ ہن پاک دھرم استھان کمیٹی نارووال توں تشریف لیائے۔ تہانوں جی آیاں نوں آکھدے آں۔ اس توں بعد اک فوک سنگر دے نال وی آئے۔ ایہہ فوک سنگر اس توں بعد تہانوں سنان گے۔ اس توں بعد فضل جٹ ایس ٹائم اتاولے ہوئے ہوئے نیں، کجھ تہانوں بھنگڑا پوانا چاہندے نیں تے اس توں بعد فیر فضل جٹ دے کول مائیک آ جائے گا۔ بلکہ اپنیاں پگ دیاں بانہواں کھڑیاں کر کے آئے نیں، انج جیویں پگ نوں مکا بنا کے آ گئے نیں۔ جناب دوستو، ہن اسیں جیہڑے کہ اکلے اوہ ڈاکٹر نہیں، اک لیڈر وی نیں اور اپنے پورے پاکستان دے ڈاکٹراں دے نمائندے نیں، پاکستان میڈیکل ایسوسی ایشن دے صدر نیں، سوجھوان نیں اور بڑے روحدار نیں، بڑے سچی سچی آواز نیں ساڈی جناب ڈاکٹر اشرف نظامی صاحب، جیہڑے کہ آرتھوپیڈک پروفیسر وی نیں۔ جناب پروفیسر ڈاکٹر اشرف نظامی، پاکستان میڈیکل ایسوسی ایشن دے صدر۔ ایہہ دوستاں نوں پچھے کر دیو نا۔ بہت بہت مہربانی۔ اک تے میں اج دے دن دے نال سارے دوستاں نوں مبارکباد دینی چاہواں گا اوس شعور دی، اوس محبت دی، جیہڑا کہ پنجابی زبان ہی نہیں بلکہ انسانی شعور دی معراج اتے تسی اپڑے ہوئے ہو۔ میں شیئر کرنا چاہواں گا کہ پنجابی زبان دا مطالبہ کسے زبان دے خلاف نہیں ہے جی۔ پنجابی زبان دا مطالبہ، پنجابی زبان دی منگ، ایہہ ساڈے اپنے حقوق اور اپنے شعور اور اپنی افادیت دے حق دے وچ ہی ہے جی۔ کسے زبان، کسے ثقافت دے قطعی طور تے خلاف نہیں ہے جی، نہ اسی اوہناں دے کسے دے کوئی خلاف ہاں۔ دوسری چیز میں جیہڑی اج شیئر کرنا چاہواں گا، بہت سارے دوستاں نے، اعتزاز احسن صاحب نے بہت لمبی تک جیہڑی کیتا اور میں سمجھنا کہ بڑا درست فرمایا، اوہناں دے نال میں ایگری اپان کرنا۔ میں اک چاہواں گا کہ اج اس ویلے توں لے کے کہ پنجاب دی سرزمین، پنجاب دی دھرتی، ایتھے ہمیشہ سپوت اور اچھیاں تحریکاں دے باسی رہے نیں۔ میں اج اس اکٹھ دے وچ اپنے دوجے پنجاب دے وچ جیہڑی تحریک چل رہی ہے، کساناں دی تحریک، اوس کساناں دی تحریک نوں سلام پیش کرنا چاہواں گا اور اوہناں نوں ایہہ کہنا چاہواں گا ایتھوں لاہوروں کہ اسی اوہناں کساناں دے، اوہناں دی جدوجہد، اوہناں دے نال ہاں، اسی اوہناں دے نال کھلوتے ہاں۔ اور دنیا دے وچ جتھے وی کوئی غیر انسانی، جتھے وی کوئی استحصالی نظام قائم ہوئے گا، ایتھوں دا پنجاب، ایہہ شہر لاہور، جیہڑی پنجابیاں دی پگ ہے جی، اوتھوں انشاءاللہ اوہناں دے نال آوازاں کٹھیاں رہن گیاں۔ جناب دا بہت بہت شکریہ، افضل ساحر صاحب دا بہت شکریہ۔ میں زیادہ وقت نہیں لینا چاہواں گا۔ Thank you. شکریہ نظامی صاحب۔ یار، شارٹ جیہی رتن لال ہوراں دی گل کروا دیو تے فیر ایہہ اکرم قلندری ساڈے عوامی شاعر نیں، اپنا اک دوہڑا پیش کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چشتی صاحب، اگے آؤ نا۔ حکیم شیخ محمد ناصر لکھدے نیں، پیغام دیندے نیں کہ اردو، انگریزی، ہندی پڑھ بھاویں، ایہدے وچ گھاٹا کسے آن کوئی نہیں۔ اردو، انگریزی بھاویں پڑھ، ایہدے وچ گھاٹا کسے آن کوئی نہیں۔ اور بولی اپنی ہی سوہنی لگدی اے، بولی منگویں دی آن بان کوئی نہیں۔ اوئے اج توں وی اپنی بولی نوں قائم کر لے، تینوں روک وچ سارے جہان کوئی نہیں۔ او کل نوں کہوے نہ کوئی زبان والا، بے زبانیا تیری زبان کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ توحید چٹھہ صاحب، پنجابی ایکٹیوزم دا وڈا نام، اور اج کل جس طریقے نال دنیا بھر دے لٹریری پرسن نوں لائل پور ینگ ہسٹورین کلب توں ایہناں نے اوہناں دے نال مختلف پروگرام کر رہے نیں، تے بڑا سلاہن یوگ ہے توحید چٹھہ صاحب۔ تے خولہ چیمہ جی، تہانوں جی آیاں نوں۔ جی، جی۔ رتن لال ہوراں دی بس شارٹ۔ جی، رتن لال جو ساڈے ویر نیں، پنجابی نیں، نارووال سیالکوٹی نیں، تے بڑے خضوع و خشوع نال، جوش نال نعرے لا رہے سن پنجابی بولی دے حق چ۔ ایہناں دا سواگت ہے، ایہناں واسطے تاڑیاں کہ اوہ ساڈے لئی اچیچے طور تے نارووال توں چل کے بہت سارے دوستاں دے نال ایہناں نے شرکت کیتی ہے۔ جناب رتن لال جی ہوراں کولوں اوہناں دی گل سندے ہاں۔ اک چھوٹی جیہی میں اعلان کر رہیا۔ بیرسٹر عامر صاحب نوں میں کہواں گا کہ قریب رہن، تہاڈی کائنڈلی اسی گل بات کروانا چاہندے ہاں۔ جی۔ شکریہ جی، بہت بہت مہربانی۔ میں کہواں گا کہ دھن بھاگ نیں ساڈے پنجابیو، اج درشن ہوئے نیں تہاڈے۔ دھن بھاگ نیں ساڈے پنجابیو بھراؤ، اج درشن ہوئے نیں تہاڈے۔ آؤ جی، جی جی آیاں نوں۔ میں ایڈے وڈے پنڈال چ فخر محسوس کرنا پیا کہ پاکستان دے وسن والیاں اقلیتاں، بالخصوص ہندو برادری نوں وی موقع ملیا گل کرن دا پنجابی کلچر تے، پنجابی ورثے تے، ماں بولی تے۔ میں اج خوشی دی کوئی انتہا نہیں۔ آپاں سجدہ دیپ دا کہ جنہاں نے ایہہ موقع بخشیا سانوں دعوت دے کے، اور بالخصوص ساڈے پہلوان اصغر علی صاحب رحمانی ویلفیئر والے، اوہ مینوں نظر نہیں آ رہے۔ جتھے وی کتے آ نیں، میرے سامنے آن۔ مہربانی۔ میرا ناں رتن لال آریہ، ضلع نارووال توں، ہندو کمیونٹی دا میرا تعلق اے، جنرل سیکرٹری پاک دھرم استھان کمیٹی۔ اور پنجابی دوستو پڑھاؤ، پنجابی بچاؤ۔ پنجاب ہی اک تہاڈی پہچان اے، پنجابی نال ساڈی آن شان اے، پنجاب ساڈی جان اے۔ پاکستان زندہ باد، پنجابی زندہ باد، پنجابی ورثہ زندہ باد۔ مہربانی دوستو، کسے نوں مان اداواں دا تے کسے نوں مان ایتھے وفاواں دا۔ اسیں اوہ سکے پتے جنہاں نوں ہر ویلے ڈر اے انہاں ظالم تیز ہواواں دا۔ میں اک شعر اپنے اصغر بھلوان دی نذر کرنا چاہنا۔ او لوکو، گلاں نال گلیان نہیں ہوندے تے لوک گیانی جے گلاں دے۔ گلاں نال گلیان نہیں ہوندے، لوک گیانی گلاں دے۔ تے خربوزے مٹھے ہوندے نیں ورلیاں ورلیاں ولّاں دے، ورلیاں ورلیاں ولّاں دے۔ اج خوبصورت جیہا گلدستہ جیہڑا ماں بولی نے سجایا، میں اوہناں دی نذر وی اک شعر کرنا واں۔ دوستو، باغ وچ جے پھل ہزاراں تے بندا گلدستہ اکو ای جے، تے پڑھن نوں کتاباں تے بڑیاں نیں، آخر اوہنوں بنھن نوں بستہ تے اکو ای اے۔ توں دھپے چھاویں تے بہنا ایں، تیرا مرن ٹکانا تے اکو ای اے۔ او دنیا دے یار بنا لے نی لکھاں، تیرا آخری پرانا یار تے اکو ای اے۔ ساریاں نوں رب میرے نے پیدا کیتا، بھاویں نیواں پنجاب تے بھاویں اپرلا پنجاب، بھاویں لہندا پنجاب۔ اج پنجابیاں دی آن شان، ساڈی آواز پوری دنیا تے جانی چاہیدی اے۔ پنجابی اک جان نیں، اک مٹھ نیں، اک شان نیں، اک قدردان نیں، مہربان نیں۔ کسان دی جان، کسان نال شان، کسان مہربان۔ بالکل اج مل کے نعرہ لاؤ، پنجابی بچاؤ، پنجابی پڑھاؤ، پنجابی بچاؤ، پنجابی پڑھاؤ۔ میرے نال آئے نیں محمد علی شاہ صاحب، 1 منٹ the time اوہناں نوں دتا جاندا اے، جیہڑے محمد رفیع نوں پڑھدے نیں۔ میرے نال آئے نیں اسماعیل راہی صاحب، اک منٹ، اک منٹ۔ جیہڑے اکرم راہی نوں پڑھدے نیں۔ شکریہ۔ ایہہ کھیڈ انوکھی، کدی اوکھی کدی سوکھی۔ ایہہ کھیڈ انوکھی، کدی اوکھی کدی سوکھی۔ جیہڑا پیار کرے اوہنوں نویں نویں لگدی، نویں لگدی۔ ایہہ پیار دی کہانی صدیاں پرانی اے، پیار دی کہانی صدیاں پرانی۔ جیہڑا پیار کرے اوہنوں نویں نویں لگدی، نویں لگدی اے پیار دی کہانی۔ بہت زبردست، بہت زبردست جی، بہت زبردست۔ سر جی، نہ تنگ کرو، نہ تنگ کرو۔ مائک کرو جی نا۔ جی، میں اپنے استاد دا، اکرم راہی دا، تے تھوڑا سانگ پیش کراں گا۔ اک منٹ، ایتھے رکو۔ اس جیہڑے ہمارے دوست آئے نیں، اوہناں واسطے۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ ہو جدوں توں آویں تینوں جان دیاں کاہلیاں۔ جدوں وی توں آویں تینوں ہو جان دیاں کاہلیاں۔ تیڈے پیار ساڈے سینے اگاں ہن بالیاں۔ وے نہ کریا کر یارا اوئے گلاں وکھ ہون والیاں۔ وے نہ کریا کر یارا اوئے گلاں وکھ ہون والیاں۔ چلو بس۔ کول جدوں بہنا اے چاء چڑھ جاندے نیں۔ ہو جان والی گل کر کے جان کڈھ لینا اے۔ وکھ نہ کر دلوں سانوں جی بانہاں، ہو لوکاں دیاں کاہلیاں۔ وے نہ کریا کر یارا اے گلاں وکھ ہون والیاں۔ جدوں وی توں آویں تینوں بس کرو، سارا اج ہی گانا ای۔ جان دیاں کاہلیاں۔ فرمائشی پروگرام۔ شکریہ۔ شکریہ جی، بہت شکریہ۔ سائیں محمد سردار صوفیانہ کلام پڑھدے۔ 1 منٹ دا منٹ، 1 منٹ سائیں۔ تہاڈے کنے بندے بھگوانے نیں؟ سپیشل آئے نیں بابے، اوہ تہاڈے بندے نیں۔ آپاں سجدہ دیپ نوں پچھو۔ سامنے کرو سائیں سردار۔ اچھا، میں تہانوں بلانا، صرف 1 منٹ۔ جی جی، میں تہانوں بلانا، صرف نا 5 منٹ دے دیو مینوں، کچھ اناؤنس کر۔ یار میاں کتھے تھلے ہو جاؤ، گھرانے تو۔ اچھا جی، اک اناؤنسمنٹ خاص جیہڑی ہے، سہیل مموکا صاحب، بائیکر کمیونٹی ایس دفعہ بڑی وڈی گنتری تے ساڈے نال شامل ہوئی ہے۔ اسیں بائیکر کمیونٹی دے اک اک جی نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ ایہناں دے وچ ایہناں نوں لیڈ کیتا ناصر شاہ صاحب، حکیم آصف صاحب ہوراں، اور میرے نال کھڑے ہن سہیل مموکا صاحب۔ سہیل مموکا صاحب پنجاب دھرتی دا فخر ہن۔ ایہناں توں پہلے ایہناں دے اک گل بات جدوں سانجھی کرن گے، اس توں پہلے پاک پتن دے ساڈی سیاست دے اک وڈا نام جمیل فریدی صاحب، اوہ وی تشریف لیا چکے نیں، ایہناں دی گل بات وی تہاڈے نال سانجھی کراں گے۔ سہیل مموکا صاحب، بائیکر کمیونٹی ولوں کی میسج دینا چاہندے ہو تے ایہہ گدگڑی جیہی کیوں وجائی جا رہے ہو؟ ایہہ ڈگڈگی پنجاب نوں جگان دی ڈگڈگی ہے جی۔ پنجابی ماں بولی نوں جگان دی ڈگڈگی وجا رہے ہاں کہ بچپن توں لے کے، ماں دی لوری توں لے کے، تے اسیں جس ویلے باندر دا تماشا، اسیں ماں دی گود وچ ہوندے ساں تے اوس ویلے باہر باندر والا آنا تے اوس دے بعد اوہنے ڈگڈگی وجانی تے اسیں بھج کے باہر آنا، اوہ تماشا ویکھنا۔ مینوں بڑی گل اپیل کیتی کہ یار ایہہ ڈگڈگی وجائیے، شاید ساری پنجاب بولی نوں ایہہ سمجھ آ جاوے۔ ہن میں ڈگڈگی لے کے نکلیا تے انشاءاللہ وٹو صاحب دی حمایت دے وچ اسیں مل کے ایہہ ڈگڈگی وجا کے اسیں پورے پنجاب نوں جگاواں گے کہ ماں بولی دے اتے توجہ دیو، ایہنوں لکھاؤ، ایہنوں پڑھاؤ تے ساڈے سکولاں دے وچ ایہنوں رائج کرن واسطے اسیں ایہہ اپیل کرن لگے ہاں سارے مل کے کہ یار ایہدے اتے توجہ دیو، کیونکہ ایہدی ساڈی ترقی ایسے چیز دے وچ ہے کہ کوئی وی اپنا علم ہیگا، اوہ ماں بولی دے وچ اگر اسیں پڑھاواں گے تے اوہ جلدی بچہ پڑھ جائے گا۔ باقی زباناں وی سکھو، اوہدے وچ پابندی نہیں، مگر ماں بولی دے اتے مزید توجہ دیو۔ تے بس ایہی پیغام بائیکر کمیونٹی ولوں میں دے رہیا۔ ساری بائیکر کمیونٹی پورے پنجاب توں، پورے پاکستان توں اسیں سارے دوست اکٹھے ہوئے ہاں۔ سلمان حمید کھوکھر صاحب، علی احمد طاہر صاحب، اس دے بعد بٹ صاحب، شاہد بھائی، اس دے بعد بہت سارے دوست نیں۔ میپ دی ٹیم ہے، کے2 کنگ دی ٹیم ہے، ہور سارے دوست نیں، سارے بچے آئے نیں میرے۔ مینوں صرف 2 منٹ دے دیو، میں فری کر۔ سارے بچے میرے آئے نیں بائیکر کمیونٹی والے، اج پنجاب رنگ وچ اکٹھے ہوئے نیں۔ اسیں کاسٹیوم پا کے ویسے نکلدے ہاں، پورا پاکستان پھردے ہاں۔ اسیں تہاڈا پیغام گھر گھر دے وچ پہنچاواں گے پنجاب دا، کیونکہ اسیں پنجابی ہاں، دھرتی ماں دے بچے ہاں تے اسیں ایہہ پیغام لے کے نکلے ہاں۔ اور انشاءاللہ اگلے سال ایتھے بہت وڈا اکٹھ ہوئے گا اور سانوں ساڈیاں منگاں مل جان گیاں۔ پنجابی پڑھاؤ، پنجابی لکھاؤ تے ایہدے اتے ہی عمل کرو۔ لو جی، رب راکھا۔ بہت شکریہ۔ بائیکر کمیونٹیز دا اک وڈا نام قانون دا ساڈے نال ایس ٹائم عامر سدھو صاحب ساڈے نال موجود ہن، اچیچے طور تے آئے نیں، اسیں اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں۔ عامر سدھو صاحب، میں درخواست کراں گا کہ کجھ اپنے وچار سانجھے کرو۔ اس دھرتی مینوں منہ دتا، اس آلھنے میں چنجھ کھولی اے۔ اس دھرتی مینوں منہ دتا، اس آلھنے میں چنجھ کھولی اے۔ میں اک پنجاب دا پتر، پنجابی میری بولی اے۔ میرے بھائیو، میریو بھینو، میں حکومت پاکستان نوں ایہہ نہیں کہندا کہ میرا پنجابی دا مضمون لازمی کر دیو۔ میں ایہہ ریکویسٹ کرنا واں کہ ایہہ ساڈی لوریاں دی بولی اے، ایہہ ساڈی ماواں دی بولی اے، سانوں اس the medium دے دیو، سانوں اس the medium Punjab وچ رائج کر دیو۔ میں ڈاکٹر نبیلہ اور ڈاکٹر سعید خاور بڈھا صاحب دا شکریہ ادا کرنا چاہنا واں، جنہاں نے سانوں اس اچیچ دے طریقے دے نال ماں بولی پنجابی دی عزت کرنی سکھائی۔ اسیں فرینچ، اسیں انگلش، اسیں اردو، اساں روڈاں دے اتے بڑی سکھ لینے آں، لیکن جیہڑی زبان اسیں اپنیاں ماواں دیاں گودیاں چوں لوریاں سندے آں، اسیں اج اوہنوں بھلا بیٹھے آں۔ اسیں اوہدے اتے سمجھوتہ کرن لگ پئے آں، جیہڑا کہ سانوں نہیں کرنا چاہیدا۔ اسیں باہر روڈاں دے اتے ساریاں زباناں بول سکنے آں، لکھ سکنے آں، سن سکنے آں، پڑھ سکنے آں، لیکن جیہڑی چیک میں پنجابی چ ماراں، میری ماں نوں اوہدی سمجھ آندی ہے۔ میں انگلش چیک ماراں، مینوں دکھ ہووے، مینوں پیڑ ہووے، میری ماں نوں سمجھ نہیں آؤندی۔ میں اس کر کے دوبارہ اس حکومت پاکستان نوں ایہہ کہواں گا کہ ساڈا میڈیم آف پنجابی کر دتا جاوے۔ رشید بھٹی صاحب دی گل اسمبلی چ اج وی نہیں بھلدی کہ اسی پنجابی ہاں، سانوں نماز وی پنجابی چ سکھاؤ تاکہ اسی وی نماز نوں وی پنجابی چ پڑھ سکیے۔ میرے بھراؤ، اساں اپنی پنجابی توں دور نہیں جانا، اساں ایہدے نال رہنا اے۔ ایہدے وچ ہی ساڈی بولی اے، ایہدے وچ ہی ساڈی آن اے، ایہدے وچ ہی ساڈی شان اے۔ پنجابی بچاؤ، پنجابی پڑھاؤ، پنجاب بچاؤ۔ چڑھدا پنجاب، لہندا پنجاب، اک پنجاب، ساڈا پنجاب۔ اچھا، ہن اس توں بعد گل کرن گے پنجابی تحریک دا اک وڈا نام، پنجابی سٹوڈنٹس ایسوسی ایشن۔ کتھے مدنی صاحب؟ اچھا، اک وٹو صاحب کتھے؟ ساڈے اپنے مہمان۔ اچھا، ناصر مدنی صاحب۔ پہلے بعد وچ کر لین گے۔ جی، تہاڈا نال کھڑے ہونا ضروری اے۔ میں نال کھڑا رہواں گا نا ہن۔ اچھا، چلو۔ اوہ جنی دیر وچ اتے آن گے، میری گل۔ اچھا، PSA دے حوالے نال پنجابی تحریک دا اک وڈا نام، جنہاں نے اپنے زمانہ طالب علمی دے وچ بڑا یا اہل السلف۔ آؤ جی، آؤ جی، آ جاؤ مدنی صاحب۔ ناصر مدنی صاحب، جنہاں دے بارے چ کوئی گل کرن دی ضرورت نہیں، اوہناں نوں دیکھدے ہی تسی پچھان لیا کہ میرا چن آ گیا۔ آیا مدنی آیا۔ تے ساڈا چن اج فیر ساڈے وچ آیا۔ تے پنجابی دے حوالے نال ایہہ چن پہلی واری نہیں چڑھیا، ایہہ کلچر ڈے تے وی چن چڑھدا وا تے آ کے حکومت نوں مطالبہ کردا تے اج فیر کھڑا۔ پوری دنیا دے وچ جس بندے نے پنجابی نوں پچھان دتی، جا کے ہر تھاں چ گل کیتی، تے ہن مدنی صاحب آ گئے آ تے پہلی گل مدنی صاحب دی ہو جاوے تے باقی گلاں فیر کردے آں۔ کوئی نہیں، کوئی نہیں، میں، نہ، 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 اہل السلف، اہل السلف۔ ملک صاحب کرو۔ چلو، چلو جی، ایہہ کیونکہ ملک مجاہد کھوکھر اک بہت وڈا نام آ ساڈے پنجابی تحریک دا۔ ایہہ اوہ لوک آ جنہاں نے پنجابی زبان لئی فائٹ کیتی، لڑائی کیتی۔ تے ہن ایہناں دے نال پہلے ملک مجاہد کھوکھر صاحب اپنی گل بات کرن گے تے فیر اگے گل کردے آں جی۔ نعرہ، نعرہ، نعرہ پنجابی۔ جیئے، جیئے، جاگو، جیئے جاگو۔ پنجابی۔ نعرہ، نعرہ، نعرہ پنجابی۔ جیئے، جیئے، جیئے پنجابی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم علی نبینا محمد۔ میرے سنکھے، اڑکھے تے سچجے پنجاب دے بھراؤ، دھیو تے بھینو، ملک مجاہد حسن کھوکھر دا تہانوں سلام ہووے۔ میں تھوڑا جیہا، دوست آکھدے نیں، تسی ایڈے جذباتی کیوں ہو؟ جنہاں نے وقت گزاریا ہوئے نا سندھ یونیورسٹی دے اندر، لیاقت میڈیکل کالج دے اندر تے کراچی یونیورسٹیاں دے اندر، اوہناں دے نیڑے رکھ کے ویکھو، اوہ ہر پنجابی پنجاب اور پنجابی دی محبت دے اندر تہانوں گنھیا اس واسطے ملے گا کہ سانوں تے لوکاں نے دسیا کہ تسی پنجابی ہو، گولیاں چلا کے، ساڈے سر پاڑ کے۔ میں اج ویلکم کرنا تے جی آیاں نوں آکھنا۔ سلمان حمید کھوکھر کھڑے نیں بائیکرز ایسوسی ایشن دے، لال کوٹھیاں کھوکھراں توں نمبر منظور تے ریاض کھوکھر، رضا گورایا اور پنجابی سٹوڈنٹ ایسوسی ایشن دے سارے دوستاں نوں، متراں نوں، کیونکہ ساڈے کافی سارے مرکزی رہنما وی ایتھے موجود نیں، جنہاں چ اک الیاس چوہدری گھمن، ڈاکٹر رانا ادریس اور باقی سارے دوست، خالد جٹ، رانا مقبول۔ میں اک گل تہانوں دسنا چاہنا واں، اک شعر دے اندر میرے اندر دا کرب جیہڑا میں تہاڈے نال سانجھا کرنا چاہندا واں، کیونکہ ساڈے منبر دی شان، ساڈا بھرا، ساڈا ویر۔ سانوں لوک کہندے نیں کہ پنجابی بولو گے تے اسلام خطرے چ پے جائے گا۔ او ایہہ جے اسلام، ایہہ جے پنجاب دا اسلام، ایہہ پنجابی، ایہہ پنجابی پتر اے جیہڑا، اوہناں ججاں دی وی ایسی دی تیسی، جیہڑا مینوں ماں بولی بولن تے روکن۔ میں لعنت بھیجنا اوس عدلیہ تے جیہڑا مینوں بالکل، میرے تے کنٹیمپٹ آف کورٹ لگے۔ میں بالکل، جیہنوں کہندے نیں، ہر اوس شخص تے لعنت بھیجاں گا جنہاں میری قوم دی زبان نوں یا میری سگی گھٹن دی کوشش کیتی۔ میں کسے دا بار محسوس نہیں کردا۔ اسٹیبلشمنٹ وی کن کھول کے سن لے، اگر اس ملک دے اندر، میں ذمہ دار ہاں، اپنے ہر لفظ دا میں ذمہ دار ہاں، میری ماں، میں ذمہ دار ہاں۔ اگر سال دو سال میں اندر ہو وی گیا نا، تہاڈے نال وعدہ ہے کہ میں معذرت کر کے باہر نہیں آواں گا۔ او یار، کنٹیمپٹ آف کورٹ ساڈے تے لگنی ہے۔ او جیہڑے آئین توڑدے نیں، کدی اوہناں تے لگی؟ او جیہڑے اس ملک نوں لٹدے نیں، کدی اوہناں تے لگی؟ ساڈے تے لگنی نیں۔ میری اک گل میں ہن اطمینان نال تہاڈے نال کرنا۔ اج اسی جس واسطے ایتھے جمع، احمد رضا وٹو دے دعوت نامے دے اتے، او میری گل سنو، او کدی ماں دے دودھ دا حق وی کسے نے کھوہیا کسے کول؟ او ایہہ جیہڑی مڈھلی تعلیم پنجابی وچ اے، ہر بچے دا حق اے کہ اوہ پنجابی وچ، جیہڑا پنجابی ماں دے گھر پیدا ہویا ہے، کہ اوہ پنجابی وچ مڈھلی۔ میرے نال لال کوٹھیاں توں احباب آئے نیں، ایہناں نال اردو بول کے کوئی وکھا دے، اوہناں سکھی نہیں، اوہناں نوں آندی نہیں۔ ساڈے بچے سکولاں چ جاندے نیں، 4 سال اک اوپری بولی بولنی سکھدے نیں، اس توں بعد پڑھنا شروع کردے نیں۔ ساڈے کرب نوں اللہ دا واسطہ ہے، ساڈی تکلیف نوں اللہ دا واسطہ ہے، سمجھو۔ بار بار احمد رضا کہہ رہیا ہے کہ میں بس کراں۔ میں 250 کلومیٹر دا سفر کر کے آیا مدنی صاحب دے احترام دے اندر۔ ایہہ کھوکھر، ملک مجاہد حسن کھوکھر، اپنے بھرا مدنی دے احترام دے اندر تقریر گھٹ کرنا۔ میں چھوٹے جیہے شعر دے نال اپنا اختتام کراں گا۔ مینوں کئی واری لوکاں نے آکھیا، سندھ یونیورسٹی دے اندر مینوں کئی واری کئیاں نے آکھیا، توں پنجابی دا ناں لینا چھڈ دے۔ جے پنجابی، پنجابی کوکنا ویں، جتھے کھڑا کھلوتا ایں، اوہ تھاں چھڈ دے۔ مینوں انج لگا لوکی آکھدے، اے پترا، توں اپنی ماں چھڈ دے۔ وزن اگے پچھے ہویا ہووے تے اوہدی معذرت، کیونکہ شاعری میری انج ہی ہے۔ گل میری تہانوں سمجھ آ گئی ہے تے زور دی تالیاں وجا دیو۔ نعرہ، نعرہ، نعرہ پنجابی۔ جیے پنجابی۔ جی مدنی صاحب۔ کچھ دوست انہاں نے میرا، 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 میرا۔ اوہناں دے وچ پروفیسر توصیف صادق، لاہور PPLA، Lahore ڈویژن دے صدر ہن۔ پروفیسر زاہد اعوان۔ ماڑا جیہا نا، تھوڑا، تھوڑا پرے نوں۔ تھوڑا جیہا پرے نوں ہونا، تھوڑا، تھوڑا، تھوڑا۔ پروفیسر اینڈ لیکچرر ایسوسی ایشن نے۔ یقیناً تہاڈا ملنا اس گل نوں ہور مضبوط کرے گا۔ اور اسی جو کچھ کر رہے ہاں، ظاہری گل ہے کہ مہار تساں لوکاں ہی سنبھالنی ہے، تسی ہی ساڈی آؤن والی نسل نوں پڑھانی ہے۔ ساڈی اک کوشش ہے، اس کوشش دے وچ اسی لگے ہوئے ہاں اور اسی سارے اک سانجھ بنا کے ضرور کامیاب ہوواں گے۔ علامہ ناصر مدنی صاحب، ایہناں چونکہ اگے نکلنا، ساڈے نال کھڑے ہوندے، ایہناں دی گل بات سنو۔ کلیان سنگھ کلیان تشریف لیا چکے نیں۔ جی آیاں نوں تہانوں آکھدے آں تے آ جاؤ، تہانوں مدنی صاحب اپر بلا رہے نیں۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. میرے چنو، میرے مکھنو، میری ملائیو، اے میں آں، اے میرے چن نیں، تے ایس اسمبلی نوں میری فرمائش ہے کہ پنجابی بن کے پنجابی نافذ وی کرو۔ کلیپنگ کریں، کلیپنگ کریں کہ پتہ لگے کوئی تسی بیٹھے کھڑے جے۔ جتنے میرے چن، میرے مکھن ہیں، کیوں بھئی تہاڈی خواہش ہیگی ہے پنجابی پڑھائی جائے؟ جیہڑے پنجابی نیں ہتھ کھڑے کرو ہاں۔ لوگ اپنی اپنی ماں بولی دی پہچان واسطے دن رات محنت کردے۔ میں اپنی پنجاب حکومت توں کہواں گا کہ 11 کروڑ عوام، لہندے چڑھدے پنجاب چ 15-16 کروڑ عوام، جنہاں دی زبان دا قتل کیتا جا رہیا ہے، ماں بولی دا۔ میں ایہناں ساریاں چناں نوں پیغام دینا ہے کہ ساڈا مذہب اسلام اس بات دی تبلیغ کردا ہے۔ میرے نبی نے جس ملک وچ، جیہڑے بادشاہ دے ویہڑے وچ، جیہڑے پردھان منتری دے ویہڑے وچ، جیہڑے وی حکمران دے ویہڑے وچ، جیہڑے وی وڈے بندے دے کول کوئی سفیر بھیجیا تے اوہدی زبان وچ بھیجیا تاکہ اوہنوں گل صحیح سمجھ آوے۔ ایہدا مطلب اے، میں اپنے وڈیاں نوں کہواں گا، آہ جنہاں نوں اسیں کنڈ کیتی، تہانوں چاہیدا سٹیج اودھر لاؤندے تے ایہناں نوں ڈائریکٹ آواز جاندی۔ آہ جیہڑے ایدھر نیں، ایہناں آہ خلقت دا منہ اودھر کرایا اے۔ ایہہ سارے میرے چن، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ میرے چنو، آؤ۔ جتنے تسیں بیٹھے ہو، کھڑے ہو، جنیاں میریاں بھیناں بیٹھیاں نیں، میرے بھرا بیٹھے، میرے سنگی، میرے متر، میرے چن، ہاں، میں تہانوں ساریاں نوں اج مخاطب ہو کے گل کہن لگا ہاں، جیہڑیاں قوماں اپنی زبان نال بے وفائی کردیاں اے، اوہ اپنا کلچر وی بھل جاندیاں اے، اوہ اپنی ثقافت وی بھل جاندیاں اے، اوہ اپنیاں قوماں دی جناب والا ریت وی بھل جاندیاں نیں۔ تسیں اپنے بچیاں نوں "What is this?" ایہہ گل کرن دی بجائے تسیں اوہناں نوں کہیا کرو، "پت، میرا چن، ایہہ کی اے؟" اچھا، فیر کڈی بدتمیزی اے جدوں گلاں کرن گے اردو چ تے جملے مارن گے انگلش چ تے گالاں کڈھن گے پنجابی چ۔ میں حیران ہاں، پنجاب دے وچ رہ کے پنجاب دی بولی نوں گالاں واسطے رکھیا جائے۔ میں سارے وڈیاں افسراں اگے تے سارے بھراواں اگے تے سارے لکھاریاں اگے تے سارے صحافیاں اگے تے آہ میرے پولیس والے چن تے ایہہ میرے صحافی چن ہیں، ایہہ جیہڑے صحافی چن کھڑے، سارے پنجاب چ وسدے ہو۔ سندھی اپنی زبان نوں پروموٹ کردا اے، اگے ودھاندا اے۔ جناب بلوچی اپنی زبان ودھاندا اے۔ جناب جی کے پی والے، خیبر پختون والے، پر نا جی پشتو نوں اگے ودھاندے۔ پنجابیو، کینیڈا دے اندر مینوں فون آؤندے نیں کہ ساڈے بچیاں نوں پنجابی بھل گئی سی، پر مدنی صاحب، تساں نے ایہناں نوں پنجابی سکھا دتی۔ کینیڈا دے سکھ پنجابی اپنے بچیاں نوں یاد کرا سکدے تے تسیں اپنی پنجابی نہیں یاد کرا سکدے جے؟ تہانوں ساریاں نوں اج میں ہتھ کھڑا کر کے وعدہ کراؤنا اے کہ 5-10 منٹ جدوں بچے bacon house, D P S, L G S, allied پڈلائٹ دا سپرٹ، جناب، وڈے وڈے برانڈ دے سکولاں چوں پڑھ کے آؤن تے 10 منٹ اوہناں نوں پنجابی چ وی گل کرن دا طریقہ دسو گے؟ ہتھ کھڑے کرو ذرا، ہتھ کھڑے۔ اوہناں سکولاں دے اندر میرا مطالبہ اے کہ جنہاں سکولاں چ میں پچھلے دناں چ سنیا وی تے پڑھیا وی اے جی پنجابی بدتمیزی اے۔ میں پنجاب حکومت اگے اپیل کرنا اے کہ اسیں پنجابی اے، پنجاب دی بڑی وڈی میں آواز ہاں، پورے ملک نہیں، دنیا چ آواز اے میری۔ میں مطالبہ کرنا اے اپنے چناں نوں کہ مال روڈ تے بڑے بڑے وڈے حکمران گزردے تے لکھاری سندے پئے نیں تے صحافی کھڑے ہوئے نیں۔ ساریاں نوں مطالبہ اے ساڈا کہ اسیں 11 کروڑ عوام کہنے آں کہ پاکستان دے جتنے کالج تے یونیورسٹیاں تے سکول نیں، ایہناں ساریاں چ پنجابی پروفیسر استاد لائے وی جان تے پنجابی لازمی پڑھائی وی جائے۔ کیوں بھئی، تسیں سارے ایہدے نال، میرے نال مطمئن، متفق ہو نا؟ اوئے میرا چن، چھڈ دے موبائل۔ جتھے فون تے ہتھی تے ٹچ، ہتھی تے ٹچ، گورا تے ٹچ، کالا تے ٹچ، سوہنا تے ٹچ، مان تے ٹچ، ہیں؟ جتھے ویکھو، کلیان تے ٹچ۔ ایدھر آ، ایتھے آ، اے میرا کلیان چن۔ ہاں، نہیں جانو، I am mall road. یہ جتنے میرے چن نیں، میرے مکھن، اج میں وعدہ لین واسطے آیا مال روڈ تے۔ ایتھوں کسے نوں پیسہ نہیں لبھدا، ایتھوں کوئی پیسہ نہیں لبھدا کسے نوں۔ سارے اپنی ماں بولی واسطے آئے۔ نالے وٹو نے پیسے کتھوں دینے؟ ہیں؟ وٹو نے پیسے کتھوں دینے؟ میرا چن اے۔ جی، پنجابی، پنجابی۔ اچی بولو، پنجابی، پنجابی۔ نعرۂ پنجابی۔ اچی ماں دے دودھ والا زور لاؤ، ڈبے والے کوئی نہ بولے۔ اچی بولو۔ ہاں جی، نعرۂ پنجابی۔ نعرۂ پنجابی۔ جیہڑے پنجابی نیں، ذرا اچی بولو، نعرۂ پنجابی۔ ذرا پنجاب اسمبلی تک آواز جائے، جنہاں نوں پنجابی بھیڑی لگدی، اچی بولو، نعرۂ۔ پنجابی۔ اپنے صوبے نال وفا کرو، اپنی زبان نال وفا کرو، اپنی مٹی نال وفا کرو، اپنی دھرتی ماں نال وفا کرو۔ آہ جیہڑے نال پولیس والے کھڑے ہوندے نا، کوئی برگر برگر لوو تے ایہناں نوں وی کھوایا کرو، وچارے کدوں دے کھلوتے نیں۔ ایہہ وی ساڈے وچوں نیں ایہہ جیہڑے۔ ہاں جی، تے جیہڑے ایہہ ساڈے محکمے نابے والا ساڈی حفاظت کر، ہاں ہاں، میرا ڈھول پنجابی، ڈھول پنجابی۔ ہاں، میرا چن، اگے آ جا۔ ہاں۔ اچھا بھئی، ایہہ ساڈے سارے جیہڑے جناب پاکستان دی مٹی نال وفا کردے نیں، ایہہ ساڈی جناب وٹو صاحب تے جنے سنگی تے متر اکٹھے ہوئے، اج اعلان کرنے آں، اسیں پاکستان دی حفاظت کرن والیاں دے نال آں تے پاکستان واسطے جیہڑے ادارے جاگدے نیں، MI military intelligence, IB intelligence bureau, FIA, special branch, یہ پنجاب پولیس اور جناب جی ایہہ جنے ساڈے ادارے، SPU، PRU، dolphin, Punjab پولیس، پاک فوج، ایہہ سارے پاکستان دے واسطے جاگدے نیں۔ ایہہ جاگدے تے اسیں سونے آں۔ اسیں اج اعلان کرنے مال روڈ تے، اسیں پاکستان دے اندر پنجاب دی ونڈ نہیں ہونا چاہندے۔ پنجاب اک اے، اک رہوے گا۔ پنجاب دی ونڈ نامنظور، پنجاب دی ونڈ نامنظور، پنجاب دی ونڈ نامنظور۔ تے میں سارے اداریاں دا شکر گزار وی اے کہ اسیں ایتھے کھلوتے آں، ایہہ دہشت گرداں نوں روک کے کھڑے نیں، ساڈے ول کوئی آ نہیں سکدا۔ آہ چہرے جیہڑے چمکن ڈئے، ایہناں اداریاں دی وجہ توں اسیں ایتھے مضبوط کھڑے آں، محفوظ کھڑے آں۔ پروفیسر میرا چن کلیان پنجابی چ بڑیاں کتاباں لکھدا اے، ایہدیاں کتاباں وی پڑھو تے پنجابی نوں اگے وی گھلو۔ تے وٹو صاحب جیہڑیاں پوسٹاں کردے نا پنجابی چ، ایہہ ضرور شیئر کریا کرو۔ انج یاد رکھو، گل سن لو دھیان نال، وٹو صاحب دیاں پوسٹاں تسیں شیئر کر کے انج نہ بھلنا جیویں حکومت وعدے کر کے بھل گئی۔ ہاں جی، اصغر پہلوان میرا چن اے، اوہ ساڈا رحمانی چن، سیٹھ چن۔ ہاں جی، ہے وی چن اے۔ تسیں وی چن او۔ ہاں، ایہہ میرے چن دا، کھوکھر صاحب وی میرے چن۔ اور میاں آصف میرا چن، چھکی چڑھائی اے نا، پتہ نہیں لگا مینوں۔ امرناتھ رندھاوا، جتنے میرے چن نیں، میں پیغام دیواں گا، جتنے میرے چن والے نا جی، سن لو میرے چنو، اج اپنے نبی توں تساں حوالہ لے لیا اے۔ میرے مصطفیٰ نے فرمایا اے، لو جی، ایہہ میرا افضل چن، میں مبین، ہن میں کنیاں نوں کہی جاواں؟ جتنے میرے، سارے میرے چن نیں۔ بھئی گل سنو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے، میں فرمان پیش کرتا اے کہ ہر اک دے کول اوہناں دی زبان چ سفیر بھیجیا اے۔ تسیں وی جدوں جاؤ اپنے پنجابی بھرا کول، پنجابی چ گل کریا کرو۔ جدوں اپنے بچیاں چ بیٹھو، پنجابی چ گل، ایہہ اپنی ماں بولی بھلو نہ۔ اللہ تہاڈا میرا حامی ناصر ہو۔ پاکستان، ذرا اچی، پاکستان، پاکستان، میرا وسدا رہوے پنجاب۔ اچی بولو، میرا وسدا رہوے پنجاب، میرا وسدا رہوے پاکستان، میرا وسدا رہوے، جیوے پنجاب۔ جیوے پنجاب۔ چلو مل کے پڑھو سنا جی۔ جیوے پنجاب۔ جیوے پنجاب۔ تیرا میرا سوہنا پنجاب۔ جیوے پنجاب۔ اچی بولو چنو، او میرے چن گرین شرٹ، ذرا اچی پڑھ میرے چن، میری من۔ سارے پڑھنا، ٹھنڈ پوے پیار نال، ساریاں دی آواز اچی۔ لے بھئی اک گل سن لو، ادھر بیبیاں بیٹھیاں، ادھر بندے، جے تسیں اچی نہ بولو، اوہناں آکھنا ادھر وی بیبیاں ای۔ نہ، ہن تہاڈی آواز ادھر جائے، ذرا پتہ لگے حضور دی محبت چ ساریاں دی آواز گونجے۔ ساڈا دھرتی ماں اج پیغام اے کہ پنجابی عام کرو، پنجابی پڑھاؤ، پنجابی لکھاؤ، پنجابی بولو، پنجابی چ گل کرو تے اچیاں گلاں کرو تے سچیاں کرو تے سدھیاں کرو تے سوہنیاں کرو تے من موہنیاں کرو۔ ایہہ میرا چن اے نا، ایہہ اصل چن اے۔ کتے پیسے لائے ہوندے نا، ہور چن ہو جانا سی۔ ایہہ جنے میرے چن، چلو بھئی، سارے میرے چن، نعرہ مارنا اے۔ بندیاں دی آواز ذرا مال روڈ تے گونجے کہ ایتھے وی کوئی پنجابی پروگرام ہو رہیا، پنجابیاں دی آواز اچی ہوندی۔ پنجابی تے پانی لایا ہووے نا قلعے نوں، تے آہندا، "آ پانی بنی اے۔" تے کنی آواز جاندی اے دور، تے ساریاں دی آواز اچی آوے۔ بولو، نعرۂ پنجابی۔ نہیں، آواز نہیں، ذرا ایدھر نوں ہتھ کر کے اچی پنجاب اسمبلی تک جائے۔ نعرۂ پنجابی۔ ہاں، جیے پنجابی۔ تہاڈا بہت بہت شکریہ۔ اک منٹ، میں اک منٹ دی مینوں دینا جی۔ اچھا جی، ایہہ مدنی صاحب دا خطاب ہو گیا تے یار ہن اگلا کم آ جیہڑا اوہ نال شروع ہن کر رہے آں۔ تے اس ٹائم میں پنجابی سٹوڈنٹس ایسوسی ایشن داؤد یونیورسٹی کراچی دے صدر فیصل جٹ تے جنرل سیکرٹری عادل رانا ہونی آئے ہوئے آ، بڑے اچیچے پروہنے ساڈے، بڑی خوشی ہوئی، اوہناں نوں جی آیاں نوں وی آکھدا میں تے اوہناں دے آؤن دا بہت شکریہ۔ تے ایتھے ساڈے اج ہور وی بہت سارے دوست چنیوٹ توں آئے، کوئی قصور توں آئے، سارے مان یوگ جنے ساڈے پروہنے آئے، ساریاں دا شکریہ۔ نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. کوئی شک نہیں، پنجابی نے اپنا کلچر، اپنا لباس تے اپنی زبان جیہڑی ہے، اوہ جیہدی کہ ضرورت سی، لیکن ایہدے باوجود وی میں سمجھدا کہ پاکستان واسطے قربان کیتی ہے۔ اک وڈے بھرا ہون دے طور تے اپنی جیہڑی پہچان ہے، اوہنوں ختم جیہڑا کیتا ہے، ایہدا سانوں فائدہ نہیں ہے۔ دیکھو، اگر اسیں، میں میڈیکل کالج وچ وی پڑھدا رہیا، میرے اوتھے دوست سندھی وی سن، اوتھے بلوچی وی سن، اوتھے کے پی کے توں پٹھان وی سن۔ ہوندا ایہہ سی کہ اسیں 10 بندے بیٹھے آں تے دو پٹھان آئے تے اوہناں نے گل کرنی شروع کر دتی۔ لیکن اساں پتہ نہیں کس وجہ توں، اوہدے چ دوسری گل ہے کہ دوسرے صوبیاں نے تاں سانوں نہیں آکھیا ایس گل، لیکن اساں پتہ نہیں کس وجہ توں اپنی زبان جیہڑی ہے اوہنوں، اپنے لباس نوں، تسیں اگر دیکھو گے تاں سب توں زیادہ جیہڑا کلچر چھڈیا، اوہ پنجابی نے چھڈیا۔ سانوں ہمیشہ تسیں دیکھو گے دنیا دے وچ ہر ملک دے وچ اوہناں دی اک زبان تے ہوندی ہے، لیکن اوہناں دی جیہڑی اپنی مادری زبان ہے، تسیں اگر سوئٹزرلینڈ وچ جاؤ گے تے اوتھے تہانوں کم از کم ست زباناں ملن گیاں۔ تہانوں فرینچ وی ملے گی، تہانوں سپینش وی ملے گی، تہانوں اٹیلین وی ملے گی، تہانوں انگلش وی ملے گی۔ مختلف زباناں جیہڑیاں نیں، چھوٹا جیہا ملک ہے۔ ہمیشہ تسیں، بلکہ میں پچھلے دناں دے وچ پڑھ رہیا ساں، میں پچھلے دناں دے وچ پڑھ رہیا ساں کہ لٹریسی جیہڑی ہے اوہ رنجیت سنگھ دے زمانے دے وچ تقریباً 72% سی۔ 86% سی۔ 86% اودوں کیوں سی؟ اک پنجابی قاعدہ سی جیہڑا جدوں انگریز آئے، اوہناں نے اوہنوں باقاعدہ طور تے اکٹھا کر کے ضائع کیتا۔ وجہ کی سی کہ تہاڈی جیہڑی تعلیم سی، اوہ مادری زبان وچ سی۔ میں ایہہ سمجھنا، ایہدے تے کوئی شک نہیں، پنجاب گورنمنٹ جیہڑی ہن ہے، جو وزیراعلیٰ پنجاب دی قیادت دے وچ اسیں بہت کم کر رہے ہاں۔ اوہدے وچ وٹو صاحب نوں وی اساں شامل کیتا سی۔ اک اسیں اوور آل اک ایئرلی کیلنڈر، اک جیہڑا ہر مہینے دے وچ، ہر دن دے وچ کوئی نہ کوئی ایونٹ جیہڑا ہے، اوہ ہوئے گا پورے پنجاب دے وچ۔ اوہدے وچ اسیں کلچر ڈے جیہڑا ہے، اوہ وی اک بڑا اہم ایونٹ دے طور تے پنجاب گورنمنٹ جیہڑی اوہ شروع کر رہی ہے، جیہڑا کہ تقریباً ہر شہر دے وچ، ہر ڈویژن دے وچ جیہڑا ہے، اوہ انشاءاللہ اسیں کراں گے۔ لیکن اوہدے نال نال ایہدے وچ کوئی شک نہیں کہ پنجابی جیہڑی ہے، اوہ ہے تعلیم دے جیہڑا ساڈے پنجاب دے وچ ہر شہر دے وچ ایہہ جنی جلدی اسیں لاگو کر لواں گے، اونا زیادہ جلدی ساڈا جیہڑے بچے نیں، کیونکہ اڈاپشن، بچے جیہڑے نیں اوہ کنفیوز ہو جاندے نیں۔ اوہ گھر دے وچ پنجابی بولدے نیں، باہر نکل کے اوہناں نوں جیہڑا اوہ پڑھنا انگلش یا اردو دے وچ پیندا اے۔ سائنٹیفک جیہڑی نویاں ریسرچ نیں اوہدے مطابق جنا تسی مادری زبان دے وچ جدوں تسی تعلیم دیندے ہو، تہاڈے واسطے جو بچیاں نوں سمجھانا، اوہناں نوں پڑھنا اوہناں واسطے جیہڑا اوہ آسان ہو جاندا اے۔ انشاءاللہ جیہڑی اے پنجاب گورنمنٹ جیہڑی اے اوہ ایہدے اتے بڑا سیریس کم کر رہی اے، اوہدے وچ کلچر دے اتے، پنجابی کلچر دے اتے، زبان دے اتے، انشاءاللہ اللہ دے فضل دے نال جیہڑی اے اوہ بہتری۔ ایہہ ساڈے جیہڑے بھائی جیہڑے ایتھے بیٹھے نیں، ایہہ مظاہر اے۔ دیکھو، اگر ایہہ دیکھو تسی، کجھ دیر پہلاں، اج توں 2 سال، 3 سال، 4 سال پہلاں ایہہ چیزاں آہستہ آہستہ ختم ہوندیاں جا رہیاں سن۔ ہن اک شعور آندا جا رہیا اے۔ جیہڑے تسی سارے ایتھے بیٹھے ہو، تسی اس شعور دا حصہ ہو کہ پنجابی جیہڑی اوہ ساڈی زبان اے، پنجابی کلچر جیہڑا اے اوہ ساڈے واسطے کنا ضروری اے۔ اوہدی وجہ توں آہستہ آہستہ ایہہ جیہڑے اسی اکٹھے ہو رہے ہاں، انشاءاللہ بہت ایہہ اوہ دن دور نہیں جدوں انشاءاللہ اسی اللہ دے فضل دے نال ایہہ جیہڑا سارے اپنے مقاصد حاصل کر لاں گے۔ بہت شکریہ۔ شکریہ چیمہ صاحب، بہت شکریہ۔ ڈاکٹر اظہر صاحب گجرات توں، پنجابی دے بڑے وڈے دانشور اور ہمیشہ پنجابی دی گل بات کردے رہے۔ گجرات توں اچیچے طور تے اس اکٹھ دے وچ رلت کرن لئی تشریف لیائے۔ میرے دوست خرم مغل تشریف لیائے، جی آیاں نوں۔ رانا شرافت صاحب تشریف لیائے، میں وی کہواں گا کہ جی آیاں نوں۔ سجنو، بیلیو، ویرو، بھینو، اج دا دن پنجابیاں دے جاگن دا دن اے۔ اج دا دن جیہڑا پنجابیاں دے اٹھن دا دن اے۔ اور سجنو، اسی کوئی منت نہیں کرنی، ترلا نہیں کرنا، اسی اپنا حق منگنا اے۔ پنجابی زبان اس دنیا دی سب توں وڈی پرانی زبان اے، 5000 سال دے ورثے والی زبان اے۔ پنجابی زبان اج دی دنیا دی اٹھویں وڈی زبان اے۔ 12 کروڑ لوکاں دی زبان اے، صوبے دے وچ 12 کروڑ لوکاں دی زبان اے۔ تے سانوں ترلے کرنے پے رہے نیں کہ ساڈی زبان پڑھاؤ، سانوں ساڈا حق دیو۔ ایہہ حالت تے نہیں سی ہونی چاہیدی۔ اٹھ کھلوو اور جیہڑے ساڈے بھیناں بھرا جیہڑے ستے نیں، جنہاں اپنی زبان نوں پچھے سٹ چھڈیا، اوہناں نوں جگاؤ۔ ایہدے وچ جس طرح ڈاکٹر سہیل ظفر چیمہ صاحب گل کر رہے سن، ایہہ ہر طبقے نوں اٹھنا پوے گا۔ ایہہ صرف شاعراں تے ادیباں دی ذمہ داری نہیں، جنہاں نے ایہہ بھار اپنے سر تے چکیا ہویا اے، ایہہ ڈاکٹراں دی وی ذمہ داری اے۔ جیہڑا ڈاکٹر اپنے مریضاں دے نال اپنی زبان چ گل نہیں کردا، اوہ نالائق ڈاکٹر ہوندا اے۔ اوہ مرض دی صحیح تشخیص ہی نہیں کر سکدا۔ اور اسے طرح جیہڑا واہی وان، جیہڑا کسان، جنہوں اپنی زبان نہیں آندی، اوہ چنگی واہی بیجی نہیں کر سکدا۔ جنہوں جڑی بوٹیاں دے ناں نہیں آندے، جیہڑا امریکن سوڈی نوں جیہڑا امریکن سوڈی کہندا، اپنا تیلا بھل جاندا اے، اوہ نالائق کسان اے۔ اسے طرح ہر شعبے دے بندیاں واسطے اوہناں دی زبان، اپنی زبان دا جانو ہونا بڑا ضروری اے۔ اور میں ڈاکٹر دے طور تے اک گل آخری کہواں گا، کیونکہ ہور سجناں بولنا اے۔ میں سمجھنا کہ جس طرح اک بچے واسطے آکسیجن ضروری اے، جس طرح اوہدے واسطے ماں دا دودھ ضروری اے، اسے طرح اوہدے واسطے مادری زبان ضروری اے۔ ورنہ کدے وی چنگا انسان نہیں بن سکدا، اوہ ساری زندگی گونگا رہندا۔ اج ماں بولی دیہاڑ دا پروگرام جاری آ تے ہن ٹائم ہویا وا تھوڑا جیہا اج۔ ونجویں سن کڑیے، ہائے ونجویں سن کڑیے، نی ونجویں مرشد دی سن کڑیے کن لا کے۔ تینوں کہنا پیا جگا کے ونجھلی سائیاں دی، وی ونجھلی رانجھن دی، اے ونجھلی مرشد دی، سن کڑیے کن لا کے۔ اے ونجھلی سر انحد بولے، اوئے راز مخفی سارے کھولے، وسدا سوہنا نی تیرے اوہلے۔ اوئے اینوں تک لے نظر جما کے، اینوں تک لے نظر جما کے، نی ونجھلی سائیاں دی، نی ونجھلی رانجھن دی، سن کڑیے کن لا کے۔ اوئے ہادی مینوں بات سنائی، ہادی مینوں بات سنائی، جد میں اندر جھاتی پائی، کھل گئے سب اسرار الٰہی۔ او جدوں سنی سی خوب ٹکا کے، جدوں سنی سی خوب ٹکا کے، ونجھلی سائیاں دی، ونجھلی مرشد دی، ونجھلی رانجھن دی، سن کڑیے کن لا کے۔ اے مست باوے کی رولا پایا، مست باوے کی رولا پایا، ہادی اپنا آپ چھپایا، ہادی اپنا آپ چھپایا۔ اوئے ذرا رکھیں بھید چھپا کے، ذرا رکھیں اوئے بھید چھپا کے، ونجھلی سائیاں دی، ونجھلی سائیاں دی، ونجھلی رانجھن دی، سن کڑیے کن لا کے۔ تینوں کہنا پیا جگا کے، ہائے کہنا پیا جگا کے، ونجھلی سائیاں دی، سن کڑیے کن لا کے ہو۔ جی، ساریاں توں پہلاں تے سارے پنجابیاں نوں ڈھیر سارا السلام علیکم۔ تے مینوں نظر آ رہیا ہے کہ جتھے جتھے پنجاب دے بزرگ، جوان، منڈے، بال لگے پھردے نیں، اوتھے اوتھے پنجاب دیاں دھیاں، بھیناں تے ماواں وی نیں۔ ایہہ اس چیز دا اج پورا اعلان کر رہے نیں کہ سارے پنجابی اک مٹھ نیں اور الحمدللہ پنجابی دی اراضی ساڈے بزرگاں نے ونڈی سی، کتے تھل اے، کتے اتار اے، کتے دوآبہ اے تے کتے ماجھا اے۔ تے عالی جاہ اج دوآبہ ماجھا سارا مال روڈ تے اکٹھا ہو گیا۔ تے مینوں یاد آ رہیا اوہ ویلا جیہڑا میں اخباراں وچ پڑھیا سی کہ قیام پاکستان توں بعد چاچا دامن، میرا ابا، ہور کئی ہستیاں پنجاب نوں پیار کرن والیاں ایسے مال روڈ تے اک ریلی لے کے نکلے سن، جیہدے اتے بینر آویزاں سن کہ ساڈے پنجاب دے وچ سکولاں دے وچ پنجابی بولی نوں رائج کیتا جائے۔ عالی جاہ، میرا ابا ایہہ رولا پاندا پاندا ایسے مٹی دے وچ جا ستا۔ چاچا دامن وی چلا گیا، حبیب جالب ورگے لوک چلے گئے، لیکن اوہناں دی جگہ تے اسی آ کے کھلو گئے آں تے اسی وی ایہو ہی رولا پا رہے آں کہ پنجابی جیہڑی اے، ایہہ رائج ہونی چاہیدی اے، کیونکہ انسان اک دوسرے نال سفر کردا کردا دور ہو گیا، لیکن جیہڑی دھرتی نال ساڈا تعلق اے، اوتھے اک فقیر نے صف وچھائی صدق دی، سلوک دا پانی بھریا، اتفاق دے بھانڈے رکھے تے سارے پنجاب دیاں قوماں نوں اکٹھیاں کر کے بہا دتا۔ تے اس واسطے پنجاب بھائی چارے دا ناں اے۔ تے عالی جاہ، اسی دعا کرنے آں کہ جیہڑی تحریک ساڈے وڈیاں نے شروع کیتی سی، ایہہ اگے جاوے اور سکولاں دے وچ فیر پنجابی زبان رائج ہو جائے۔ میں ویکھ رہیا ساڈے پنجاب دے بڑے بڑے وڈے فنکار، کتے رشید انجم صاحب کھلوتے نیں، کتے دوآبے دا اے، کتے ماجھے دا اے۔ ایہہ سارا اکٹھ تہاڈے لئی اے، ساڈے لئی اے اور آن والے بالاں لئی اے کہ اوہ اپنی ماں دی بولی نہ بھلن، کیونکہ اس بولی دے وچ میری دادی دیاں لوریاں نیں، اس بولی وچ میری نانی دیاں گھوڑیاں نیں، اس بولی دے وچ میریاں بھیناں دیاں اوہ ساریاں آساں نیں جیہڑیاں ویاہیاں جاندیاں نیں تے اپنے سوہریاں تے بہہ کے اپنے پیکے والے ویراں دا انتظار کردیاں نیں۔ ایہہ بولی رائج ہونی چاہیدی اے۔ عالی جاہ، ساڈی ساریاں کوششاں نال نیں اور جیہڑے اپنیاں سیٹاں تے کجھ لوک براجمان نیں، اوہناں نوں وی سوچنا چاہیدا اے کہ ہن ویلا آ گیا اے، ایہنوں رائج کر دیو۔ تے میرے نال ذرا مل کے جدوں وی کوئی گل ہوئی اے، ایہناں تن چیزاں توں بغیر نہیں ہوئی۔ میرے نال بول کے، دل کھول کے، اچا بول کے بولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، پنجابی زندہ باد۔ پرفارم، نہ ایتھے کوئی ڈھول اے تے نہ کوئی چیز اے۔ ڈھول ہے تے میں ایتھے آ جائے گا تے سواد آ جائے گا۔ ڈھول ایدھر لے کے آؤ ٹرک دے کول۔ اصغر بھلوان بھرا، ایتھے اگے آ، نال ڈھول وی لیا۔ اج دوآبہ ماجھا سارا رل کے بھنگڑا پاوے، ڈھول کتھے گیا؟ او ڈھول والیا آ جا۔ ایہہ وی پنجاب دی روایت اے کہ ساڈی واری آئی تے گھگو رو پیا، ہن ساڈی واری آئی تے ڈھول نہ لبھیا۔ میرے سامنے مدثر اقبال بٹ صاحب ساڈے پنجاب دی ایسی تاریخ لے کے ٹرے کہ اج وڈے ساڈے نہیں ہیگے تے اج اوہ وڈیاں دیاں پگاں ایہناں دے سر تے بجھیاں نیں۔ مینوں ایہناں وچوں ہی اج چاچا دامن نظر آ رہیا اے، ایہناں وچوں ہی اوہ لوک نظر آ رہے نیں جنہاں نے پنجاب دی تاریخ شروع کیتی سی۔ تے جے ڈھول آ گیا، جے نہیں وی آندا، تے جی سردار وی سارے اپنے تے بھرا وی اپنے۔ تے جے ڈھول آ جائے گا تے میں اوتھے تھلے ہی شروع ہو جاواں گا۔ جی تسیں ڈھول توں بغیر ہی مزہ دیو گے۔ اپنا پنجاب یارو، اپنا پنجاب، ہائے اپنا پنجاب یارو، اپنا پنجاب، اپنا پنجاب یارو ہور سجدا، جٹ پاؤندے بھنگڑے تے ڈھول وجدا۔ اپنا پنجاب یارو، اپنا پنجاب، اپنا پنجاب یارو، اپنا پنجاب۔ یاراں دیاں ڈھانیاں تے رات چاننی، چن کول ہوندی اے سوغات چاننی، تے چن جدوں بادلی چ مکھ کجدا، مکھ کجدا۔ اپنا پنجاب یارو ہور سجدا، اپنا پنجاب یارو ہور سجدا۔ کئی رہندے ایتھے مجھیاں چراوندے، بیلے وچ ہیر کول چوری کھاوندے۔ کئی رہندے ایتھے مجھیاں چراوندے، بیلے وچ ہیر کول چوری کھاوندے۔ کھا کے چوری، پی کے لسی، جٹ رجدا، جٹ رجدا۔ اپنا پنجاب یارو ہور سجدا، اپنا پنجاب یارو ہور سجدا۔ مٹیاراں جٹ گدھا پاؤن لگیاں، جواناں دیاں ٹولیاں ستاؤن لگیاں۔ مٹیاراں جٹ گدھا پاؤن لگیاں، جواناں دیاں ٹولیاں ستاؤن لگیاں۔ بابا دینو ڈانگ لے کے پچھے بھجدا، پچھے بھجدا۔ اپنا پنجاب یارو ہور سجدا، اپنا پنجاب یارو ہور سجدا۔ پنجابی زندہ باد۔ پتر ساں اسیں، پٹھے وڈھ وڈھ باہروں لیاؤنے آں۔ اچھا، اک سیکنڈ، اک سیکنڈ۔ پنجاب کونسل، پنجاب یونیورسٹی لاہور دے وچوں وی بابر جوئیہ صاحب دی قیادت دے وچ نوجواناں دا وفد آ چکیا وا۔ تے پنجاب کونسل جیہڑی آ، پنجاب یونیورسٹی دی تاریخ دے وچ پہلی واری بابر جوئیہ ہوناں نے قائم کیتی تے ایتھے پنجابی دا نام لینا شروع کیتا اور باقاعدہ طور دے اتے پنجابی پگاں پا کے پنجابی دیہاڑ منائے۔ اوہناں نوں اسیں جی آیاں نوں آکھدے آں، ایتھے آ چکے آ۔ تے اکرم پردیسی صاحب اپنا جاری رکھن گے گانا۔ جٹاں زمینداراں دے پتر ساں اسیں، پٹھے وڈھ وڈھ باہروں لیاؤنے آں۔ رضا صاحب۔ جدوں گھر چ کوئی مہمان آؤندا، اوئے ددھ گھر دا اوہنوں پیانے آں۔ کہندا ڈھول ہوئے گا تے پرفارم کر۔ کوئی شکر بداماں دے، او جیویں مرضی کر لے نی، کیہڑے زور غلاماں دے۔ او منیا ماپے تیرے وڈے لوک نیں، او منیا ماپے تیرے وڈے لوک نیں، پنجابیاں دے سوہنیے اولے شوق نیں۔ او بازی کدھرے وی نہیں، او پنجابی نہیں ہارے پنجابیاں دا ناں چلدا اے۔ او تینوں سوہنے جھمڑا دیاں گا، ساری پنجابیاں دا ناں چلدا اے۔ او تینوں سوہنے جھمڑا دیاں گے، ساری پنجابیاں دا ناں چلدا اے۔ بہت شکریہ۔ بڑے اس محفل دے پردھان اور پنجاب دے لوک فنکار، جنہاں دی مٹھ بولڑی آواز پورے پنجاب دے وچ سنی جاندی اے، عاشق جٹ مرحوم دے پتر تے جنہاں نے اس ورثے نوں اجاگر کیتا، میں دل دیاں ڈونگھیاں تھاواں توں اوہناں دا دھن واد تے جی آیاں تے بھرپور تاڑیاں دے نال استقبال کرو افضال جٹ، فضل جٹ۔ میں کہیا سارا پنجاب اکٹھا بھنگڑا پائے گا۔ اوئے آ جا رل کے جشن منائیے، ہو رج رج کے بھنگڑے پائیے، ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ اچھا، او دھیو، تسیں تاڑیاں نال بجاؤ۔ آ جا رل کے بھنگڑے پائیے، آ جا رل کے بھنگڑے پائیے، رج رج کے جشن منائیے، ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا، پنجابیاں دا نعرہ آ گیا، ماں بولی دیہاڑا آ گیا۔ پنجابی زندہ باد۔ پیر میرا نچدا، ڈھول وجدا میدان سارا رجدا، ڈھول وجدا میدان سارا رجدا، او تینوں تک تک دل نہیں رجدا۔ بھاری برسی کھٹن گیا تے کھٹ لیاندے کیلے، بھاری برسی کھٹن گیا، کھٹ لیاندے کیلے۔ سارا جگ ویکھن آ گیا، پنجابیاں دے نام میلے۔ سارا جگ ویکھن آ گیا، پنجابیاں دے نام میلے۔ سارا جگ ویکھن آ گیا۔ آ جا رل کے، آ جا رل کے، آ جا رل کے جشن منائیے، رج رج کے بھنگڑے پائیے، ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ ہس کے۔ او گدھا پائیے۔ میں اگے دیکھنا، او منڈیو نہ سائیڈ تے ہووو، نہ سائیڈ تے ہووو۔ او جتھے پنجاب دے گبھرو بھنگڑے پاؤندے نیں، پنجاب دیاں دھیاں گدھا وی پاؤندیاں نیں۔ ذرا سائیڈاں تے ہووو۔ آری، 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 نی داتن کرے کواری، داتن کرے کواری، نی ننگا رکھے گھنڈ والا، او ننگا رکھے گھنڈ والا، رکھے رکھے چبارے دی باری، گھنڈ کڈھے سجناں دا۔ نی گدھا پائیے، گدھا پائیے، رل کے جشن منائیے۔ گدھا پائیے، گدھا پائیے، رل کے جشن منائیے۔ ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ میں تھلے آواں، میں تھلے آواں۔ او میرا دل وی کرا میں بھنگڑا پاواں، دل کردا، او دل کردا اے۔ کردا تے کردا رہے۔ چھڈو یار، پچھوں وائر چھڈو۔ آجا رل کے بھنگڑا پائیے، آجا رل کے بھنگڑا پائیے، رج رج کے جشن منائیے۔ ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ آجا رج کے جشن منائیے، آجا رج کے جشن منائیے، رج رج کے بھنگڑے پائیے۔ ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ آجا رل مل۔ ہائے، ہائے، ہائے۔ ایہہ پنجابیاں نے جشن منائے، ایہہ پنجابیاں نے جشن منائے، سارے رل مل بھنگڑے پائے۔ پنجابیاں دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ اشکے! ہائے، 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 ہائے۔ سارے رل مل بھنگڑے پاؤندے، سارے رل مل بھنگڑے پاؤندے، رج رج کے خوشیاں مناؤندے۔ ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ اشکے! ہائے، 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 ہائے۔ رل یاراں نے جشن منایا، رل یاراں جشن منایا، ایہہ پنجابی بھنگڑا پایا۔ ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ منڈے رل مل بھنگڑے پاؤندے، منڈے رل مل بھنگڑے پاؤندے، آپ نچدے نیں سب مل چاہندے۔ ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا، ماں بولی دا دیہاڑا آ گیا۔ ہائے، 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 ہائے۔ پنجابی سردار وی میدان دے وچ آ گیا وی، اک نمبر تاڑیاں نال سواگت اے۔ مائیک کدھر؟ مائیک کدھر؟ تے پنجابی بھنگڑا تے تاڑیاں، تاڑیاں۔ اج یارا جشن منائے، اج یارا جشن منائے، رج رج کے بھنگڑے پائے۔ میں بولی دا تہار آ گیا، میں بولی دا تہار آ گیا۔ اج یارا جشن منائے، اج یارا جشن منائے، رج رج کے بھنگڑے پائے۔ میں بولی دا تہار آ گیا، میں بولی دا تہار آ گیا۔ یار ڈھولا، اک منٹ یار، ایہہ گل سنو۔ اک ڈھولا، رک جاؤ، ڈھولا، ڈھولا، گل سنو۔ ڈھولا، رتن لال، گل سن کے، ڈھولا، گل سن کے وی ڈھولا لیا۔ لو جی، میں تہانوں پنجابی کلچر دا گانا سنان لگا۔ میں اس بندے نوں قسم کھانا جیہڑا پنجابی ہووے تے اس گانے تے ڈانس نہ، بھنگڑا نہ پاوے۔ تے نہیں، جے میں وی سارا زور نہ لاواں تے میں وی اپنی ماں دا دودھ نہیں پیتا، جے تسی وی زور نہ لاؤ، تساں وی دودھ نہیں پیتا۔ ہاں جی، ہاں جی، واہ جی، واہ جی، ہاں جی۔ ہتھ پکڑیں، اک نظر ہی رہیں، کیمرہ پکڑیں۔ دا؟ او کیہڑا کیہڑا آہندا سوہنا دیس پنجاب دا؟ ہاں وچ چلا دے ذرا کوئی، سوہنا دیس پنجاب دا۔ ہاں وچ چلا جی، سوہنا دیس پنجاب دا تے وکھری اس دی شان۔ جی۔ سن کے، سن کے۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ اسیں کہنا ایہدیاں منزلاں دا۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ ایہہ پنجاب دی گل ہوندی اے، اس بندے نوں قسم لگے نا، پنجاب دی گل دے اتے بھنگڑا نہ پاوے۔ تیری دھرتی پلجھڑ لاواں، پیتے شربت ورگا پانی۔ اکھاں تے سنگھڑیاں دے وچ کوئی نہ اس دا ثانی۔ تیری دھرتی پلجھڑ لاواں، پیتے شربت ورگا پانی۔ اکھاں تے سنگھڑیاں دے وچ کوئی نہ اس دا ثانی۔ کیتی صفت میں تیری سوہنے دی کار۔ اس دی شان۔ کھیڈاں ساڈیاں ونڈ سبھاگے لائیے۔ لوڑ نہ کوئی ملائیاں کھائیے۔ کبڈی کھیڈاں ساڈیاں ونڈ سبھاگے لائیے۔ دُدھ گھیو دی لوڑ نہ کوئی مکھن ملائیاں کھائیے۔ لڈی بھنگڑے رج رج پائیے، نہ ہووے ذرا۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ فصلاں روڑ لائیاں، ایتھے توڑاں پئیاں رہیاں۔ کنک کماد نرما یارو نال دِسن پئیاں۔ فصلاں روڑ لائیاں، ایتھے توڑاں پئیاں رہیاں۔ کنک کماد نرما یارو نالے دِسن پئیاں۔ ہر پاسے خوشحالی دِسے، موجاں کرن کسان۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ او کلیان جی، پنجاب دی گل ہوندی اے، اس بندے نے ماں دا دُدھ نہیں پیتا، پنجاب دی گل کیتی اے۔ اور ہم وارث ہیں پورس کے۔ میں سکندر ورگے ڈک لئے جد پت سی میرے نال۔ اج اوہی ویلا بھال دی، پر ہو گئی اے ہن دیر۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ اسیں غیراں ایہدیاں منزلاں دا راکھا رب رحمان۔ سوہنا دیس پنجاب ساڈا اے، وکھری اس دی شان۔ جے سواد آیا پنجاب دی گل دا تے تاڑیاں لا دیو۔ اج ایتھے کہ کیویں کراں گے ایہدا مسئلہ حل؟ کہ 15 کروڑ عوام بولدی اے پنجابی، دسو مینوں کیویں لین گے ٹھل؟ ایہہ قصوراں دی دتی ہوئی اے نشانی۔ کدے سنیو بابے بلھے شاہ دی زبانی کہ بابے وارث شاہ نے تے حد ای مکا تی، ہیر رانجھے دی عشق دی کتاب وی پنجابی چ بنا تی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایہہ بچہ بڑے جذبے نال بولن ڈیا سی۔ زبردست، ہاں جی۔ میں نہیں چھڈدا ایہنوں مگر۔ بس سلامت رہے۔ جدوں تیکر سانوں تے، جدوں ساڈے تے قاتلانہ میاں صاحب، ادھر آؤ نا۔ لگا کہ اس واسطے ہوندے پئے کہ اسی پنجابی ہاں تے کتے باہر پڑھن آ گئے ہاں۔ ایہو جیہے جیہڑے بچے نیں نا، ایہہ اصل سرمایہ نیں۔ اللہ دی قسم، میں اس بچے نوں نہیں جاندا، مگر مینوں اس تے فخر ہے کہ اس طرح دے بچے جس ویلے ایہہ کم کرن گے تے ایہہ کم ودھے گا انشاءاللہ۔ تسی بولیاں سناؤنیاں سی تھوڑیاں۔ میں اک نظم آپ لکھی۔ چلو سناؤ، سناؤ، سناؤ۔ میں جناب پھنے خاں سر خود تہاڈے نال بولدا پیا۔ تہانوں شرم آ رہی سی، میں کہیا خطاب میں اک نظم لکھی ہے، اوہ تہاڈی پیش کرنی چاہنا۔ نہیں بولنا۔ نہیں، نہیں، اوہ پہلے ای کہہ رہا میں نہیں بولنا۔ ماں بولی جے دتی آس چھڈ سجنو، ہو جاواں گے دھرتی توں پورے پاکستان چ، دنیا بھر توں پنجابی لفظ نال ہی بیانات ریڈیو پاکستان تے نشر کیتے نیں۔ کوئی شاعری ہے، کوئی بیان ہے، پنجابی نال پیار دیاں گلاں۔ میں کہندا ایتھے تھوڑیاں سنا دئیے لوکاں نوں۔ سوہنی اے پنجابی بولی، بالاں نال بولیے۔ پچھے چلا دیاں گے نا، اوہدے نال جیویں بہت سوہنیاں گلاں نیں، بہت سوہنی شاعری ہے، پنجابی نال پیار دا پیغام۔ ریڈیو پاکستان دا۔ گلیاں چ رولیے۔ ایہہ اعلان کرنا کہ ریڈیو پاکستان تے پیشکش ہے، پاکستان بھر تے دنیا بھر توں پنجابی نال پیار کرن والیاں دا پیغام ہے۔ چلو، چلو۔ کیوں پئے مٹی وچ تولیے، سکھ لئیے جیونے دا چج سجنو، ماں بولی جے دتی اساں چھڈ سجنو۔ ماں بولی رج رج بول توں پنجابیا، ماں بولی رج رج بول توں پنجابیا، پھرنا اے کاہنوں ڈانواں ڈول توں پنجابیا، پھرنا اے کاہنوں ڈانواں ڈول توں پنجابیا، جگ تے وجا دے ایہدا ڈھول توں پنجابیا، جگ تے وجا دے ایہدا ڈھول توں پنجابیا، گیت ایہدے گائیے گج وج سجنو، ماں بولی جے دتی اساں چھڈ سجنو۔ بلھے شاہ دی بولی نالے بولی وارث پیر دی، بلھے شاہ دی بولی نالے، ایہہ چھوٹی بولی نہیں گی۔ بلھے شاہ دی بولی نالے بولی وارث پیر دی، ایہدے وچ بھیناں پاؤن ککلی کلیر دی، ایہدے وچ بھیناں پاؤن ککلی کلیر دی۔ گل پلے بنھ لوو اج تنویر دی، گل پلے بنھ لوو اج تنویر دی۔ ویلے نے وی دینا سانوں رد سجنو، ماں بولی جے دتی اساں چھڈ سجنو۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ اور میں مڑا دس دینا۔ پچھلے دناں دے وچ بلوچستان دے وچ پنجابی مزدور جیہڑے اوتھے دہشت گرداں دے ہتھوں شہید ہوئے، انہاں دے بارے تھوڑی جیہی گل کرن گے ملک مجاہد کھوکھر صاحب۔ نعرہ، نعرہ، نعرہ پنجابی۔ جیے، جیے، جیے پنجابی۔ سنکھے تے اڑکھے پتراں دی طرح گل کرو۔ اوہ مدنی صاحب کہہ کے گئے سن، جنہاں ڈبے دا ددھ پیتا ہے، اوہ نعرہ نہ لان، جنہاں اپنی پنجابی ماواں دا پیتا ہے، اوہ ضرور لان۔ نعرہ، نعرہ، نعرہ پنجابی۔ گل دو حرفی جیہی ہے جی۔ پچھلی دفعہ جدوں اسی اکٹھے ہوئے ساں تے ایتھے انتظامیہ دے اک اسٹار والے افسر نے ساڈا اک کسان بھرا کیمیکل ملیا پانی پا کے مار دتا سی۔ اسی اوہدے ایکٹ نوں وی کنڈیم کردے ہاں تے اس ویلے وی کہیا سی کہ ایہناں پولیس والیاں نال سانوں بڑا پیار ہے، پنجاب دی پولیس دے نال، مگر اگر کوئی کتوں ہوروں آ کے ایتھے اپنا عصبیت برتے گا تے انشاءاللہ تعالیٰ ہن پنجاب نہ کسے لیڈر نوں برداشت کرن نوں تیار ہے، نہ کسے افسر نوں برداشت کرن نوں تیار ہے۔ ہن پنجاب دی لاشے چک چک کے ہمت اور برداشت مک گئی جے۔ اسی 73 ورھے ہو گئے ہاں۔ سرفراز بگٹی نے اک بڑی خوبصورت گل کیتی، میں ذاتی طور تے انہاں نوں جاننا۔ انہاں نے کہیا، ساڈی تعلیم تے اسے ویلے ختم ہو گئی سی جس ویلے بلوچستان وچ پنجابی اساتذہ دا قتل ہویا سی۔ جیہڑے لوک پنجابی لکھاریاں نوں، پنجابی اساتذہ نوں یا پنجابی انٹلیکچوئلز نوں دوسرے صوبیاں چ ماردے نیں، اسی اوہنوں پرزور کنڈیم کردے ہاں تے اسی تھکے پئے ہاں۔ اسیں چاہنے آں ساڈے وطن وچ سارے آن، ایتھے محنت کرن، مزدوری کرن۔ اللہ دی قسم اے، میری شوگر can والی لیبر سوات توں آئی اے۔ کل یا پرسوں میں اک اوہناں دی ویڈیو ضرور پانی اے کہ اوہ کتنا خوش ہو کے ایتھوں گئے نیں۔ گل ایہہ وے کہ حق دی گل کرن دی جرأت وی کوئی نہیں، تے معذرت دے نال اسیں لیڈر بہتے آں تے کارکن تھوڑے آں۔ اس قوم نوں کارکناں دی لوڑ اے۔ تے گلاں دے نالوں جدوں پنجابی تے روکیا گیا سی نا، روک کیتی سی، میں ناں نہیں لواں گا، بڑے بڑے پنجابی قائدین نوں میں کال کیتی کہ come with me and talk with that، میں کوئی غلط گل کر جاں گا، اس پرنسپل دے نال آؤ تے آ کے گل کریے، ٹھیک اے؟ تے جیہڑے وڈے وڈے قد والے پنجابی سن نا، اوہ ڈر گئے، 19ویں گریڈ دی افسر اے، ساڈے تے پرچہ ہو جائے گا۔ ایہہ سندھ پنجابی سٹوڈنٹ ایسوسی ایشن دا سابقہ سپوت کلا گیا تے روک وی آیا تے ٹھوک وی آیا تے لائیو گیا اوتھوں۔ گل ایہہ وے کہ اس موقف نوں دلیری دے نال بولو گے تے فیر ہی ایہہ موقف ہوئے گا۔ کیڈا وڈا ظلم اے کہ اسیں مڈھلی تعلیم پنجابی دے واسطے مانگ کردے پئے آں، جیہدی سانوں مانگ کرنی نہیں چاہیدی، اور اپنے گھر وچ کردے پئے آں۔ ایہہ تے اسے طرح ہویا جس طرح کوئی بچہ پیدا ہوئے تے کوئی اوپرا بندہ اوہنوں ماں کولوں کھس کے آکھے کہ خبردار، توں ماں دا دودھ نہیں پینا۔ او شرم کرو اشرافیہ، اس ملک دی اوہ 4% ایلیٹ کلاس، اوہ مربعے انگریزاں کولوں لے کے راہ شہید کھرل نوں شہید کران والیو، دلہ بھٹی دے راہ ڈکن والیو، او بے شرماؤ، ہن ساڈی یا جان چھڈ دیو یا اس زمین دے پتر بن کے رہو۔ نہ کسے خوف آ کسے جماعت دا، نہ کسے پارٹی دا، نہ کسے وڈے توں وڈے لیڈر the. میری پنجابی ماں نے مینوں درود شریف پڑھ کے دودھ پیوایا ہویا اے۔ میرا ناں اے ملک مجاہد حسن کھوکھر۔ بابا فرید دی دھرتی توں میں جمیل فریدی تہانوں سلام پیش کرنا اے۔ دوستو، گزارش ایہہ اے کہ اج دل خون دے آنسو رو رہیا اے، خون دے ہنجو رو رہیا اے کہ اج پنجاب دے پتر، پنجاب دی دھیاں، پنجاب دے ماواں پنجابیاں کولوں پنجابی دا ہی حق لینا چاہ رہے نیں۔ ایہہ مر جان دا مقام اے، ڈب جان دا مقام اے۔ پنجاب دے دل لاہور دے وچ، لاہور دی سب توں وڈی تھاں تے کھلو کے پنجابیاں دے بوہے دے اگے پنجاب دے سارے جیہڑے ساڈے حقدار کہندے کہ اسیں حقدار آں تہاڈے، اوہناں دے بوہے اگے بہہ کے پنجابی اوہناں کولوں پنجابیاں دا حق منگ رہے نیں۔ ایہناں نوں اس توں پہلے کہ ساڈا حق دیندے، خود آ کے ایتھے ساڈے نال کھلوندے، ساڈے موڈھے نال موڈھا جوڑدے، تد اوہ پنجابی سی۔ پنجاب دے ایم پی اے، ایم این اے کہواندے نیں، پنجابی نہیں کہواندے۔ پنجاب توں ووٹ لیندے، پنجابیاں توں ووٹ لیندے اے، پنجابی نہیں بولدے۔ اج کی وجہ اے؟ اج غیرت مر گئی اے۔ اج بلھے شاہ پیدا نہیں ہو رہیا، اج وارث شاہ پیدا نہیں ہو رہیا، اج باہو لال پیدا نہیں ہو رہیا۔ اج بابے نجمی دی شکل چ اک شخصیت موجود اے۔ ہر تھاں تے بابا نجمی کیوں نہیں جم رہیا؟ تے میں ٹائم زیادہ نہیں لواں گا۔ امرتا پریتم دے راہیں وارث شاہ نوں میں خراج تحسین پیش کراں گا کہ اج آکھاں وارث شاہ نوں، کتے قبراں وچوں بول، تے اج کتاب عشق دا کوئی اگلا ورقہ پھول۔ اک روئی سی دھی پنجاب دی، توں لکھ لکھ مارے وین، اج لکھاں دھیاں روندیاں تینوں وارث شاہ نوں کہن، اٹھ دردمنداں دیا دردیا، تک اپنا دیس پنجاب۔ اج ویلے لاشاں وچھیاں، اج لہو دی بھری چناب، اج سبھے قیدو بن گئے حسن عشق دے چور۔ میں کتھوں لیاواں لبھ کے ہن وارث شاہ اک ہور۔ دوستو، آخر دے وچ میں سٹیج تے آڈینس ساریاں ولوں سب نوں بینتی کرنا اے، سب نوں منت کردا اے کہ تہیہ کر لو کہ آودے بچیاں نال اردو نہیں بولو گے، گھر دے وچ اردو نہیں بولو گے، گھر دے وچ انگریزی نہیں بولو گے۔ گل دو حرفی کریے، گل دو حرفی کریے لمی جیہی تکراری نالوں، گل دو حرفی کریے لمی جیہی تکراری نالوں، سانوں سر ننگا ہی چنگا پگ ادھاری نالوں۔ گل تے ویسے بالکل ٹھیک کیتی اے کہ سانوں سر ننگا ہی چنگا پگ ادھاری نالوں۔ تے جی، ایتھے ساڈے کول سرگودھا یونیورسٹی توں آئے ہوئے الیاس گوندل صاحب وی آئے آ ساڈے نال، اوہناں نوں وی جی آیاں نوں آکھدے آں۔ تے احمد رضا وٹو صاحب دے اگے بینتی اے کہ اوہ تشریف لے آن سٹیج تے، تے آ کے آخری جیہڑا کہ ووٹ آ اوہ پیش کرن۔ احمد رضا وٹو صاحب تشریف لے آؤ تے اوہناں دے آن تک الیاس گوندل صاحب دو گلاں۔ میں ایہہ گل کہنا چاہنا، میرا رکشہ چوری ہویا اے، رکشہ ٹوٹل چوری ہویا اے۔ یار، اوہ ایتھے تھوڑی ہونی اے، اوہ تھلے آ چینل چ جاؤ، آہ گڈی چ جاؤ، ایتھے نہیں ہونی، آہ گڈی چ چلے جاؤ۔ ساڈی ماں بولی اے۔ پنجابی ٹاکرا سی تے اس دے مخالفت وچ وی کجھ آئے ہوئے سن۔ تے اس تے میں تقریر پنجابی اوہنے صحیح لائی نہیں یار، اک تصویر بنوا دیا مینوں، چلو۔ چلو۔ ایڈا سفر کیتا، تقریر کرو، میں اج دی گنڈی، مینوں گنڈی گٹھ تے مہنا ڈھیر لگدا اے۔ کاریگر بندے نوں۔ ایہہ گل تاں انج اے، بئی جیویں کسے توں پچھیا بئی بھڑولا بوہے چوں لنگھدا نہیں پیا، تے اس آکھیا منجی تے دھر کے لنگھا لو۔ ایہنے کسے دوجے توں پچھیا، ایہنے کسے دوجے توں کہ صدر سائیں، ایہہ جیہڑے ماں بولی آکھن توں مکرے کھلوتے ہن تے پنجابی بولن توں بھیڑے پئے پاؤندے ہن، میں ایہناں توں پچھدا بئی تساں ہلوانے دا ترجمہ تاں کر لیا۔ بس، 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 شارٹ کرو۔ تساں پیٹھے دا ترجمہ تاں کر لیا، تساں کدوآں تے وتاؤاں دا ترجمہ تاں کر لیا، تساں مالٹیاں تے امروداں دا ترجمہ تاں کر لیا، بھلا ایہہ دسو کچے بننوں پیا؟ پر جنہاں چھڑا ماں نوں ممی تے پیو نوں ڈیڈی آکھنا سکھیا، اوہناں نوں کے پتہ بئی چبڑ، جوایاں، گنوڑی، دتورا، it sit یا ککراں دی لانگی، ایہناں نوں کے آکھدے؟ ایہہ جی ہن اج دا اکٹھ، اج دا جیہڑا ایہہ ماں بولی میلہ سجایا گیا ایتھے، ایہدے آرگنائزر، ایہدے لاڑے جناب مدثر بٹ صاحب وی تشریف لے آئے اتے، ویلکم۔ تے آپا دیپ سعیدہ جی دے اگے میری بینتی اے کہ اوہ تشریف لے آؤن تے 2 منٹ تے، تاکہ اگے جیہڑی اے ہور دوستاں نوں۔ جمیل پال صاحب، جمیل پال صاحب جے ایتھے تشریف فرما تے اوہ وی اگے آ جان۔ طارق جٹالا صاحب۔ طارق جٹالا صاحب، پروفیسر طارق جٹالا صاحب آ جاؤ۔ یار، ہن تھلے چلے جاؤ، باقی جیہڑے۔ تے حنیف شاکر صاحب وی جے تشریف لیا سکدے آ تے آ جان، تاکہ ایتھے نہیں، ہن جانے دی گنجائش نہیں۔ تے جی، ایہہ سارے دوست احباب آ گئے تے احمد رضا وٹو صاحب جیہڑے کنوینر سی اج دے اکٹھ لئی، جنہاں نے دن رات محنت کیتی باقی دوستاں دے نال رل کے، تے اج دا ایہہ ایڈا وڈا اور تاریخی اکٹھ جیہڑا کرن چ اسی کامیاب ہوئے، اوہدے بارے اخیرلی ساڈی منگ، ساڈے مطالبات، ساری گل بات جیہڑی آ کرن گے جناب احمد رضا وٹو صاحب۔ آ جاؤ۔ کوک فریدا کوک، جیوں راکھا جوار۔ پنجابیاں دی کوک اس نے پنجاب دی دھرتی ہلا دتی اے۔ ایتھوں دی اوہ ذہن سازی جیہڑے پچھلے 200 سال دی ذہناں تے زنگ لائے گئے سن، اوہ زنگ اج اتریا اے۔ اور پہلی واری میں ویکھیا اے کہ اوہ زنگ چنگی طرح کھرچیا گیا۔ کھرچیا وی کیوں نہ جاوے؟ کی تسی خیال کر سکدے ہو کہ تسی جاپان دے وچ انگریزی بولی دا راج ویکھو گے؟ کی تسی ایہہ تصور کر سکدے ہو کہ برطانیہ دے وچ ہندی دا راج ہو جاوے؟ کی تسی ایہہ تصور کر سکدے ہو کہ افریقہ دے وچ چینی دا راج ہو جاوے؟ جے تسی ایہہ تصور نہیں کر سکدے تے فیر اسی ایہہ تصور کیویں کر سکدے ہاں کہ پنجاب دے وچ کسے غیر بولی دا راج ہووے؟ اور پنجاب دی اوہ بولی جیہدے وچ دنیا the rich literature ہے، جیہدے وچ بابا فرید موہری جس دے ہون، ساڈے کول پچھلے 1000 سال the literature, دنیا دے تمام لٹریچر دے برابر اگر رکھدے ہاں تے اوہ لٹریچر ساڈا اس توں اچا ہے، اس توں ہینا نہیں ہے۔ پنجابیاں دے نال ہویا کی؟ پنجابی سٹیٹ مہاراجہ رنجیت سنگھ دے ویلے ایتھوں the literacy rate کی تسی جاندے ہو کتنا سی؟ جناب، اوہ سی 70 توں 80% دے درمیان۔ ایسے ہی پنجاب the literacy rate اج توں 175 سال پہلے اوہ ہویا 70 توں 80%، اور اج اس پنجاب the literacy rate ہے جناب 50% دے قریب۔ اور اوہ لٹریسی ریٹ we اگر اسی دیکھیے تے جیہڑا دنیا دا متھیا اصول ہے لٹریسی دا، اس تے پورا نہیں اتردا۔ وجہ کی بنی؟ ایہدے وچ گھاٹا کی پیا کہ پنجابی دولے شاہ دے چوہے بن گئے؟ ایتھے جنہاں سیاسی جماعتاں نے چاہیا، پنجابیاں نوں اپنے حقاں واسطے استعمال کیتا۔ جیہڑے مذہبی گروپاں نے چاہیا، اوہناں نے اپنے حقاں واسطے استعمال کیتا۔ پنجابی اوہ گروپ بن گیا کہ ایدھروں لہر آئی تے ایدھر، ایدھروں لہر آئی تے ایدھر۔ پنجابیاں دا اپنی دھرتی دے نال کوئی رشتہ ہی نہیں۔ ایہہ کیویں ہو سکدا اے کہ ایس ویلے دے 12 کروڑ لوک، اوہناں دی مٹی، اوہناں دی بولی، جدوں ایس دی گل آندی تے کہندے نیں تعصب۔ او بھائی، تعصب تے ایہہ ہے کہ تسیں میرے پنجاب تے تسیں غیر بولیاں، غیر کلچر ایتھے زبردستی مسلط کرو۔ کیا تسیں ایہہ سوچدے ہو کہ ایہہ تعصب ہے کہ پنجابی اپنی بولی دی گل کرے، پنجابی اپنے کلچر دی گل کرے؟ ایہہ ہویا ہے پنجاب دے نال۔ اج اسیں جدوں وی پنجابی دی گل کردے ہاں تے ایہہ کہیا جاندا ہے، حضور، پنجابی دے وچ کی ہے؟ حضور، پنجابی دے وچ ہی سارا کجھ ہے۔ جے پنجابی دے وچ سارا کجھ نہیں تے پنجابی اپنا پیدا کرن گے؟ پنجابی دے وچ، ایہہ نال لگے گا نا ڈھول دا۔ پنجابی دے وچ سب کجھ ہے۔ میں اک مثال دینا ہاں، اگر اسیں ایہہ کہنے آں کہ پنجابی دے وچ کجھ نہیں، تے جس زبان دی خاطر اسیں پنجابی نوں قربان کر رہے ہاں، اس دے وچ اسیں کی دے دتا ہے؟ 70 سالاں دے وچ، 72 سالاں دے وچ کوئی اک وڈا نام جس نوں سٹیٹ نے اس بولی نوں پورا سپانسر کیتا ہے، اور اک وڈا نام مینوں دس دتا جاوے کہ ایہہ وڈا انسان اسیں پیدا کیتا ہے۔ ہن اسیں آہنے آں پنجابی، جیہنوں سٹیٹ سپانسر نہیں کردی، سٹیٹ اس نوں اون نہیں کردی، لیکن اس پنجابی دے وچ اج توں 100 سال، 125 سال پہلے میاں محمد بخش پیدا ہوندا ہے۔ اسے پنجابی دے وچ 300 سال پہلے وارث شاہ پیدا ہوندا ہے۔ خلقت دی بولی انساناں نوں جنم دیندی ہے۔ وڈے انسان اس بولی دے وچوں ہو کے جمدے ہن۔ ایہہ کدی نہیں ہوندا کہ اس بولی، غیر بولی دے وچوں تسیں باہرلے انسان ساڈے ہیرو بنا دیو گے تے اوہناں دی طرفوں ایہہ دیس ایہہ کوئی ترقی کر جائے گا۔ ایہہ دیس ترقی نہیں کرے گا، ایہہ دیس روشن خیال نہیں ہووے گا۔ ایتھے مذہبی جنونیت ودھے گی۔ ایتھے فرید، نانک، دمودر دی بولی ایتھے کدی نہیں بولی جائے گی۔ ایہہ اک صورت دے وچ بولی جائے گی، اگر تسیں اس نوں پہلی جماعت توں اس نوں پڑھانا شروع کردے ہو تے۔ پہلی جماعت توں کیوں نہیں پڑھایا جاندا؟ بجٹ تے پنجاب دا ہے، پنجاب دے 12 کروڑ لوکاں the budget ہے، تے فیر لوکائی دی بولی تے بجٹ کیوں نہیں لگدا؟ ایہہ غیر بولیاں، ایہہ ایدھر اودھر دی جیہڑی بکواس بازی ہے، اس تے ہی سارا بجٹ کیوں لگدا ہے؟ حضور، دنیا دے اندر اوتھوں دی قوم دی بولی دا اک سپیسیفک بجٹ ہوندا ہے۔ پنجابی the budget سانوں تسیں دکھا دیو۔ ساڈے تے تسیں احسان کیتی بیٹھے ہو کہ ایتھے دو چار یونیورسٹیاں دے وچ، پنج، ست، 8، 10 کالجاں دے وچ تسیں پنجابی نوں پڑھا کے تے کہندے ہو کہ 12 کروڑ لوکاں دی بولی دا اسیں حق ادا کر دتا ہے۔ اس لئی لوڑ اس گل دی ہے کہ اس بولی نوں پہلے سٹیپ تے، یاد رہوے کہ پہلے سٹیپ تے، ایہہ سٹیپ پورا نہیں ہے، پہلے سٹیپ تے پہلی جماعت توں بی اے تک اس نوں جس طریقے نال ہائی کورٹ آرڈر کر چکی ہے، جس طریقے نال سپریم کورٹ آرڈر کر چکی ہے، اور جس طریقے نال دنیا دے سیانیاں دی سب توں وڈی عدالت یونیسکو آرڈر کر چکی ہے۔ میں اک ہور سوال کراں گا، کی خیال ہے پنجاب دا اشرافیہ، پاکستان دی اشرافیہ، ایہہ یونیسکو دے سیانیاں نالوں زیادہ سیانے نیں؟ اگر یونیسکو ایہہ کہندا ہے کہ تسیں سوجھ سمجھ واسطے بچیاں نوں اوہناں دی ماں بولی دے وچ پڑھاؤ، تے ایتھے کیوں نہیں پڑھایا جا رہیا؟ سو پہلے سٹیپ تے پنجابی نوں پہلی توں بی اے تک لازمی پڑھایا جاوے۔ دوسرے سٹیپ دے وچ بیسک ایجوکیشن بچے دی ماں بولی دے وچ دتی جاوے، تاں جو رٹا سسٹم ساڈا پچھے ہٹے۔ جیہڑا رٹا سسٹم اسیں اس 74 سالاں دے وچ اک بنا کے بہہ گئے ہاں، اک ڈیولپ کر کے بہہ گئے ہاں۔ رٹا سسٹم دی بنیاد تے اسیں رٹو طوطے پیدا کر سکدے ہاں، ڈاکٹر عبدالسلام کدی اسیں پیدا نہیں کر سکدے۔ سو سانوں رٹے توں نکلنا ہوئے گا۔ ایتھوں دے لوکاں تے تسیں رحم کھاؤ، اسیں اپنا حق منگ رہے ہاں۔ اور کدوں تک اسیں ایہہ پرامن اسے طریقے دے نال جلوس لے کے آندے رہواں گے؟ کدوں تک اسیں ایہہ تہاڈے توں منگ کردے رہواں گے؟ پنجاب دی خلقت، ایہہ ہے خالص لوکاں دی آواز۔ ایہہ کسے پولیٹیکل پارٹی، کسے اسٹیبلشمنٹ دے ایجنٹاں دی ایتھے کوئی پارٹی ایتھے تہانوں نظر نہیں آئے گی۔ خالص لوکائی دی آواز، لوک اپنی بولی واسطے نکلے ہن اور ایہہ آواز اگے توں ودھے گی، ایہہ آواز اگے توں گھٹے گی نہیں۔ اک ہور مذاق جیہڑا پنجاب دے کالجاں دے وچ، پنجاب دے سکولاں دے وچ ساڈے نال کیتا جا رہیا ہے، اوہ ایہہ کیتا جا رہیا ہے کہ کہیا جاندا جی چھیویں توں اختیاری مضمون دے طور تے پنجابی پڑھائی تے جا رہی ہے۔ او بھائی، پنجابی تسیں پڑھا رہے ہو اختیاری مضمون دے طور تے، تے اوہدے استاد کتھے جے؟ کی تہانوں پتہ ہے کہ جیہڑا پنجاب دے اندر 15,000 دے قریب مڈل اور ہائی سکولاں دے وچ جتھے تسیں اختیاری مضمون پڑھا رہے ہو، اوہناں نوں الاؤ کردے ہو، کیا تہاڈے کول پنجابی دا 15,000 استاد ہے؟ اگر نہیں ہے تے فیر ایہہ ڈرامے بازی، ایہہ ریاست بند کرے۔ اس ریاست دے جیہڑے وڈے، جنہاں نے ریاست ترتیب دتی ہوئی ہے، اوہناں نوں ساڈا چیلنج ہے کہ تسیں ایہہ ریاست 74 سالاں دے وچ اک گندا جوہڑ بنا کے ساڈے سامنے رکھ دتا ہے۔ ایتھوں دے لوک کوئی کریئیشن، پچھلے 74 سالاں دے وچ، جس طرح میں پہلے کہیا، کوئی نہیں ہو رہی۔ سو ایتھوں دے لوکاں نوں دماغاں نوں کھولنا پئے گا۔ ایہہ 12 کروڑ لوک جیہڑے پنجاب دے ہن، ایہناں دا دنیا دے وچ کی کنٹریبیوشن ہے؟ ایہہ جیہڑے پاکستان دے 23 کروڑ لوک ہن، ایہناں دا دنیا the beauty دے وچ، دنیا the development دے وچ کوئی کنٹریبیوشن نہیں۔ اوہدی وجہ ایہہ ہے کہ تسی خود دماغ بنھے ہوئے ہن۔ دماغ جدوں تک نہیں کھلن گے، اودوں تک گل نہیں بنے گی۔ سو سکولاں دے وچ جیہڑا اختیاری مضمون دا تسی ڈرامہ رچایا ہویا ہے، اوہ ڈرامہ ختم کرو، اس نوں لازمی کرو، پرائمری دے وچ لازمی کرو۔ اور اگلے سٹیپ تے ایہہ جناب، تسی اس نوں میڈیم آف انسٹرکشن بنائے بنا ایتھوں دا چارہ کوئی نہیں ہے۔ شہباز شریف پچھلے اپنے دو ٹینیور دے وچ شہباز شریف پڑھے لکھے پنجاب دا نعرہ ماردا رہیا، پنجاب پڑھ لکھ نہیں سکیا۔ کی وجہ بنی؟ وجہ ہے کہ اوہدے وچ لوکاں دی بولی نہیں ہے جیہدے وچ پنجاب the literacy rate ودھے۔ ہن والی موجودہ حکومت دے تے ایشو ہی ہور ہن۔ فوج سرکار جو آرڈر کردی ہے، اوہ سارا کجھ ہو رہیا ہے، لیکن جو خلقت دی ڈیمانڈ ہے، اوہدے تے نہیں آ رہیا۔ سو میرے آسے پاسے اج دے جتنے اسی ایس اکٹھ کیتا 21 فروری دے خاص دیہاڑے تے، جنہاں جنہاں لوکاں نے سانوں جوائن کیتا، اوہناں دا دلوں بجانوں شکریہ۔ اور ساڈے سب دی منگ ہے، جیہڑے اسی ایتھے کھڑے ہاں، جیہڑے ایتھے بیٹھے ہاں، کہ پنجابی دے جس طریقے نال ہائی کورٹ آرڈر کر چکی ہے کہ اس دی قانون سازی فوراً کیتی جاوے اور اس نوں پہلی جماعت توں لازمی مضمون دے طور تے پڑھایا جاوے۔ تہاڈے سب دے آن دا شکریہ۔ اک چیز ہور میں کہی جانا، اج تہاڈے ساریاں سامنے کہنا چاہنا کہ ایہہ وی بکواس کیتی جاندی ہے کہ پنجابیاں نے اپنے واسطے ککھ کم نہیں کیتا۔ ایہہ وی تہانوں دسدے جائیے کہ میٹرک تک دے کتاباں تے قاعدے اوہ سارے تیار ہن۔ دنیا دے وچ کسے قوم نے ریاست توں بغیر اتنا کم نہیں کیتا جتنا پنجاب دے پنجابی کر کے بیٹھے نیں۔ لیکن مسئلہ ایہہ ہے کہ ریاست اس نوں اون کرے۔ ایہہ ریاست اون کیوں نہیں کر رہی؟ ساڈے بجٹ تے ساڈیاں کمائیاں تے پلن والی ایہہ ریاست لوکاں دی بولی دا سوال کدوں تک دبائے گی؟ تہاڈے سب دے آن دا بہت شکریہ۔ دوستو، پنجاب توں آن والے ہندو دھرم دے لوک، اوہناں نوں ساڈا نمسکار۔ سکھ دوست، ست سری اکال۔ کرسچن کمیونٹی توں جیہڑے ساڈے دوست آئے نیں، اوہناں نوں سلام، اور باقی ساریاں نوں، تہاڈا ساریاں دا بہت بہت شکریہ۔ جیہڑی ایتھے ساڈیاں دھیاں پولیس والیاں بیٹھیاں نیں، اوہناں دا بہت شکریہ، سویر دے آئیاں نیں ساڈی حفاظت واسطے۔ پولیس ساری جیہڑی اسٹیبلشمنٹ دے جیہڑے لوک نیں، ریاستی اداریاں دے، جیہڑے ساڈی سیکیورٹی لئی ایتھے آئے، اوہناں ساریاں دا بہت شکریہ۔ تے امید ہے کہ اج اسی اپنی گل جیہڑی ٹوری ہے، اوہنوں اگے چلاواں گے۔ صرف اپنے دل وچوں ایہہ فرق کڈھ کے کہ کون کتھے ہے تے کی ہے، اپنی ماں بولی لئی سارے رل کے، اک زبان ہو کے، اک جگہ تے اکٹھے ہو کے اپنی آواز بنو تے ریاست نوں دسو کہ اسی اس ملک دا 60-65 فیصد لوک ہاں تے سانوں ساڈی بولی توں کیوں دور رکھیا گیا۔ بہت مہربانی تہاڈی ساریاں دی، جیندے رہو۔ آخری آئٹم بابا گروپ دی پیش کرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماں بولی اک ایسی زبان ہے جیہڑی اللہ دے ولیاں دی زبان ہے اور ادب والے لوکاں دی زبان ہے۔ جنہاں نے ماں نال پیار کیتا، اوہناں ہمیشہ دنیا تے عزتاں پائیاں۔ اس واسطے میرے فرید دی، بلھے دی، وارث شاہ سرکار دی زبان ہے۔ تے وارث شاہ دی زبان چ میرے ایہہ جنے دوست، خاص طور تے جناب وٹو صاحب، بٹ صاحب یا جنے کھڑے نیں، ایہناں ولوں بابا جی دی اک لائن دا سنیہڑا۔ بسم اللہ۔ اسی وچھڑے یار ملا دئیے۔ بابا جی وارث شاہ دا شعر ہووے تے تاڑی نہ ہووے، ایہہ گل بندی نہیں۔ اسی وچھڑے یار ملا دئیے، دکھ درد دلدراں توڑیے نی، سر تے آئی بلا نوں ٹال دئیے، حکم رب دے نال چا موڑیے نی۔ ہیر آکھیا جوگیا جھوٹ بولے، کون وچھڑے یار ملاوندا، ملیا، میں ڈھونڈ تھکی۔ جیہڑا گیاں نوں موڑ لیاوندا اے۔ ساڈے چم دیاں جتیاں کرے سوئی، جیہڑا جیوندا روگ گواوندا اے۔ بھلا دس کچریں وچھنیاں نوں، کدوں رب سچا گھریں لیاوندا اے۔ میرا جیو جاپاں جیہڑا آن ملے۔ سر صدقہ اوس دے نام دا اے، بھلا موئے تے وچھڑے کون ملے۔ ایویں جیوڑا لوک ولاوندا اے۔ اک باز توں کانگ نے کونج کھوہی، ویکھاں چپ ہے کے کرلاوندا ای، دکھاں والیاں نوں گلاں سکھ دیاں دے قصے جوڑ جہان سناوندا ای۔ اک جٹ دے کھیت نوں اگ لگی۔ ویکھاں آن کے کدوں بجھاوندا ای، دیواں چوریاں گھیو دے بال دیوے۔ وارث شاہ جے سنویں آوندا اے، واہ جی واہ۔ اس دے نال ہی اسیں سارے پنجابی بھرا جنے وی آئے آ، اسیں بہت شکریہ ادا کردے آں۔ تے پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔